چکیا جائے۔ نہیں اللہ چکدا، اوہ رحمان و رحیم اے، ہلکیاں شیواں نوں ہتھ نہیں پاؤندا۔ آ تینوں چکے گا، بیڑا غرق تینوں چکے، تیرے اگلے پچھلیاں نوں چکے۔ میرا کوئی اگلا پچھلا نہیں، میں دادے دی دعا نال ہویا ساں۔ اگلے پچھلے۔ توں دادے دی دعا نال ہویا سیں؟ دادا تجربے نال ہویا سی۔ تینوں بڑا پتہ اے، تجربہ تہاڈے لئی ہویا سی، ہاں؟ بیڑا غرق جائے تیرا، مینوں چودھریاں دا رشتہ دسیا، ڈولی چوں چنگڑی نکل آئی۔ سانوں وی اگلیاں نے کہیا سی، ایہہ آ تہانوں رشتہ وہا دئیے۔ اگے جا کے ویکھیا تے موت دا فرشتہ وہا تا۔ تے غریب آدمی ساں، جو سردا سی اوہی وہاؤنا سی نا۔ اسی ہن کولوں پا کے وہاؤندے تہانوں، ہیں؟ بیڑا غریب مر جانے۔ غریب کاہدے آں؟ کیوں کی غریب جگہ؟ او تسی ساتھوں وی غریب او، بیڑا غرق جائے تہاڈا۔ لے۔ ہاں، منجی کھڑی کر کے نہاؤن والی قوم۔ ہائے ہائے، اسی منجی کھڑی کر کے نہانے آں، تے مر جانے بارش دا پانی ڈک کے نہان والے قوم۔ بارش دا پانی ڈک کے اسی نہاؤندے ہی نہیں، سانوں پانی لگدا ہی نہیں۔ کوئی کرولی کرے تھلے بہہ جائیے، تاری لگ جاندی۔ غریب جو ہے، غریب جو ہے، غریب خاندانی۔ او کاہدے غریب آں، چنگے بھلے امیر آں۔ کل شاہی قلعہ خریدن لگے ساں۔ اوہ تے ذرا جنی گل توں گل رہ گئی، اوہ آہندے سن نال دا محلہ وی لوو۔ تے لے لینا سی نال دا محلہ، لیا کیوں نہیں؟ لے، نہیں لیا، ہن اسی محلہ لئیے، نال اینی ورائٹی وی بھگتائیے، ہیں؟ نہیں، نہیں۔ بڑے امیر ہو تسی، بڑے امیر ہو۔ امیر آں، اللہ دی مہربانی اے، تہاڈے وانگوں کوئی بھکھے ننگے نہیں۔ کی ملاں چلدیاں نیں تہاڈیاں؟ بیڑا غرق جائے، ملاں ہی چلدیاں نیں۔ آہو، تیرے پیو دی مل چلدی اے ٹیشن دے نال۔ کتھے؟ اُتے لکھیا ہوندا بیت الخلا۔ تے باہر تیرا پیو دھیلی لین بیٹھا ہوندا اے۔ ایہہ تینوں ایڈی مل، ساڈیاں ملاں ہی نیں، اللہ دی مہربانی، کاروباری رئیس ساں اسی، ہاں۔ تسی؟ ہاں، چنگے بھلے، تسی بھکھے ننگے متھے لگ گئے۔ اتوں ایڈی چلاک عورت آ، 20 سالاں چ پتر اک جمیا، سر ہر ویلے بنھی رکھدی۔ تے ٹھیک اے، جو حسب توفیق اللہ نے کیتا اوہی ہونا اے نا۔ ایڈیاں بہانے باز عورتاں، چنگے بھلے گھر کھاندیاں پیندیاں، سارا دن خوش رہندیاں، ہسدیاں کھیڈدیاں۔ ساڈے شام نوں آؤن دی دیر ہوندی اے، کھرے چ جا پئی اے۔ آہ حال ہو جاندا، بیڑا غرق جائے۔ ایڈا منہ نہ اڈیا کر، مر جا جوگیا، ادھروں میدا نظر آن ڈیا تیرا۔ دنیا دی آخری کوجھی عورت اے توں۔ میں کوجھی ہاں؟ ہاں۔ میں کوجھی ہاں؟ کوجھی اے۔ آئے ہائے، ایڈا شہزادہ چارلس تے ویکھ۔ ہاں۔ کی ہویا مینوں؟ میں اج وی میک اپ کر لواں تے جوان کڑیاں نالوں بہت سوہنی آں۔ او میک اپ کر کے کیہڑی عورت نہیں سوہنی لگدی؟ ہاں، جنوں مرضی 250 روپیہ منہ تے لوا دیو، چنگی بھلی لگدی آ۔ بیڑا غرق جائے تہاڈا، سویرے 11 وجے ستیاں اٹھیاں ویکھو، نہیں کوئی چاہ نہیں رکھی۔ سکا خاوند کہن ڈیا ہوندا، بھینا تینوں کدھرے ویکھیا اے۔ اللہ معافی تہاڈا، تسی تے۔ اللہ معافی، اللہ معافی، بوتھا بڑا اڈنا۔ نہ کرے انج، نہ انج کریا کر۔ جاہل ان پڑھ زنانی، میں کسے پڑھی لکھی عورت نال ویاہ کرایا ہوندا، اوہنوں ساریاں تمیزاں ہوندیاں۔ پڑھی لکھی عورت نوں پتہ ہوندا اپنے خاوند نال بولنا کس طرح اے، اپنے خاوند نال رسنا کیہڑی گل تے وے۔ اگر اوہ رسے گی تے کسے کم والی گل تے رسے گی، وڈی چیز تے رسے گی۔ دیکھو، میں تہانوں کہیا سی نا، میرے واسطے 5 تولے دے کڑے بنوا دیو، نہیں بنوا کے دتے، میں نہیں بولدی، چلو میں نہیں، میں نہیں، میں نہیں۔ دو جمعے انج ہی لنگھ جاندے آ۔ ایہہ وچاریاں ان پڑھ تے جاہل زنانیاں ہر ویلے اینی گل تے رسیاں رہندیاں نیں۔ مینوں نہیں پتہ، میری بھین دے تن پتر تے میرے دو، میں نہیں۔ بیڑا غرق جائے۔ وے بیڑا غرق ہووے ہاں تیرا، اس گل تے رسی ہوندی تے میرے وی دو ہوندے، کیوں کلا پھردا؟ کیوں کلا؟ جاہل زنانیاں۔ جاہل ہاں توں، جاہل تیرے اگلے پچھلے، جاہل تیرا پورا خاندان۔ بیڑا غرق جائے، ٹانگیاں دے اڈے تے رسیاں ہوندیاں نیں۔ کولوں کوچوان کہن ڈیا ہوندا، چل نہیں مندا تے میرے نال چل۔ تے میرے تے نصیب ہی سڑ گئے۔ ہاں۔ میرے پیو نے تیرے نال میرا ویاہ کر دتا۔ ہاں۔ میرا تے چنگا بھلا ویاہ ہو چلیا سی۔ کتھے؟ فیصل آباد۔ تے کرا لینا سی فیصل آباد۔ فیصل آباد دے تے لوک ہی بڑے چنگے نیں، اوہ تے گھنڈ وی بڑے پیار نال چکدے نیں۔ میں کہیا جے تسی اجازت دیو تے گھنڈ چک لئیے۔ جے اجازت دیندے ہو تے چک لینے آں، نہیں تے فیر وڈے حاجی ہونی آپ آ کے چک لین۔ کرا لا فیصل آباد۔ تے کرا لاں گی میں فیصل آباد۔ ہاں۔ ایڈی کیہڑی گل اے؟ ہاں، تے ٹھیک اے۔ ترلے ترلے کردے نا، ہر ویلے ترلے والا منہ لے کے بیٹھے نیں۔ چلو جی۔ ہاں۔ السلام علیکم ماسی مسیتے۔ دم مارے، دم مارے۔ ایہہ ساڈی اوئے آ باہر نکلو، بڑھیاں کیوں مرواؤندے آ؟ شہزادے، میں تینوں ویکھاں۔ ساڈے چ ہمت نہیں ہیگی تے ماشاءاللہ بھلوان رکھیا اے۔ او ماسی۔ میں صاحب ویاہ کرا لاں گی۔ ہاں۔ میرا چاچے دا پتر ایڈا امیر اے۔ اچھا، تے کرا لے امیر آدمی نال ویاہ۔ امیر آدمی نال فائدہ کرن دا کوئی فائدہ ہی کوئی نہیں ویاہ کرن دا۔ کیوں؟ اگلا 2-2 سال کاروباری سلسلے چ وچارا کدی اسلام آباد، کدی شیخوپورے، کدی کراچی، کدی پنڈی۔ اوئے ساڈے ورگے غریب آدمی چنگے رہندے نیں جیہڑے ساون بھادروں چ وی گھروں نہیں جاندے۔ سانوں تے جنانی مونہوں کہن ڈئی ہوندی اے، "بھرا پراں ہو کے بہو، گرمی بڑی اے۔" آئی چنگے۔ وے تہاڈے ورگے نکلدے ای ساون بھادروں چ نیں۔ آ جا، ہن بڑیاں گلاں کرنیاں۔ اے جا کی؟ ایڈا تے چلاک۔ ہاں۔ اودوں تے مینوں کہندا سی، ہائے توں میری ہیما مالنی اے۔ اودوں توں وی مینوں کہندی سیں، یاد اے تینوں؟ توں میرا رانجھا ایں۔ اوہ تے میں رانجھا نہیں بنیا۔ ہاں، بھئی تینوں کھیڑیاں نے لے جانا، میں رہواں قیدو دیاں جھاڑاں جوگا۔ ہاں، اودوں تے میرے پیر دھو دھو کے پیندی سیں۔ میں؟ ہاں، اتوں کہندی سیں، "اڑیا پیپسی دا سواد آؤندا اے۔" ہن کی میرے چوں گیس مک گئی اے کہ میں اپنا نام مرنڈا رکھ لیا اے؟ وے مر جا، تیرے چوں کیلشیم مک گئی اے۔ سب کجھ ای اللہ دی مہربانی اے۔ اونج غرور نہیں کردے۔ ہائے، تیری تے جوانی پاٹن ڈئی، اینا کو جنا سینہ اے۔ او مینوں دسن ڈئی، میں تینوں ویاہیا؟ ادھر آ، مر جا، جوگا نہ ہوئے تے گھیس جیہا۔ آ، گھیس، ادھر ویکھ لو، چھیدا نین ہے۔ نہ متھا لا۔ ویاہ والے گھر بھانڈے مانجدیاں پھڑی جاندیاں نیں۔ لے پھڑی کیوں جاندیاں نیں؟ بھانڈے مانجدیاں نیں اگلیاں کھل کھلا کے۔ چولاں توں پھڑے جاندیاں جیہڑیاں شاپر چ پائے ہوندے بچیاں دے۔ بیٹا، اپنی ماں والے کم سارے مینوں نہ دس۔ لے میری ماں۔ توں وی حالت اپنی صحیح کر، تینوں کہیا سر توں پٹیاں پُٹیاں لاہ کے سوہنا سدھا چیر کڈھیا کر، بیڑا ترے۔ اس طرح لاری ایڈے مائیاں منگدیاں جیویں توں سر بنھ لینی ایں۔ ویرا، 2 روپئیے گھٹ نیں، میں گجرات جانا اے۔ بیڑا غرق جا ہر بیڑا غرق ہو گیا میرے پیو دا۔ ہاں۔ میں تاں چنگی بھلی کہندی سی، میرا فیصل آباد ویاہ کر دے۔ اوہنے وی نامراد نے گھیس جیہی نال ویاہ کر کے۔ او میری قسمت ہار گئی۔ کی؟ بیڑا غرق جائے تیرے پیو دا، جیہنے بوکڑ دے تیلے نال مجھ بنھ دتی پھڑ کے۔ اتوں اولاد وی اللہ نے ایہو جیہی دتی، جیہنوں بلاؤنا، او کاکا۔ مر جاویں، میں اپنے بھرا کولوں 50,000 نہ لیا کے دیندی، اج میں ویکھدی توں دکاندار بندا۔ ہیں؟ توں کیہڑے دکھ توں دینا ویں توں پورے محلے نوں 1000؟ اوہ جیہڑی اپنی پھپھی رکھی آ، ہاں۔ اوہ ناں کی اوہدا ناں؟ حسینہ۔ حسینہ۔ ہاں۔ بڑا اوہنوں 1000 ٹکا ٹکا کے دینا توں۔ اوہ تے دینے آں۔ دیندے اوہنوں 1000۔ او توں کھلو جا، توں حسینہ دا ماما لگنا ایں۔ دینے آں حسینہ نوں ادھار، تیرا تاں پتہ کدوں مر جائے توں، ہیں؟ میں نہیں مردی۔ نہ، ایہہ نہیں مردی۔ میں مراں گی، میں تیری پھوڑی وچھا کے ایتھے مراں گی۔ ایہہ پھوڑی جیویں وچھاؤندیاں نیں، مینوں پتہ اے۔ کوئی مردہ مر جائے، مردے توں بہتا برا منہ ایہناں دا اپنا ہویا ہوندا ای اوتلے۔ اوہ کس طرح؟ آہ ویکھ۔ ہائے نی میرا سوہنا مر گیا ای اوئے۔ حمیداں نے کمیٹی کڈھ لئی اے۔ ہائے وے توں کیوں مریا؟ میں تینوں ہتھیں مرواؤندی۔ او مردہ اٹھ کے بہہ جاندا، جے انج رونا تے جاؤ، میں نہیں مردا وے۔ بیڑا غرق جائے۔ ہر ویلے، ہر ویلے کلین پنا پائی رکھنا نا، ہاں۔ تاں ہی اس گھر چ نہ رزق نہ روٹی۔ کدی پیار نال نہیں توں بولیا۔ انشاءاللہ اللہ نے چاہیا سدھا دوزخی ہوئے گا۔ دوزخ چ اج توں بعد دنیا دا کوئی مسلمان جا ہی نہیں سکدا۔ کیوں؟ جدوں دا میرا ابا گیا، اوہنے اندروں جا کے کنڈی لا لئی اے۔ تے اوہنوں اوہدا پتہ کرا، اندر جوا ہی نہ کراؤندا ہووے۔ حیا کر ہاں، تیرے پیو دا داء لگا اوہدے تے اوئے۔ جوا سواہ تے مٹی کرانا ایہناں نے۔ ہاں۔ ایہہ تے خاندانی دوزخی نیں۔ او جا، توں ایڈی جنت جانا، فتح پٹنی اے۔ اے توں مینوں بڑا جا جا، کی گل اے؟ او پراں کر، میں بڑھیاں نال گل ہی نہیں کردا، کوئی بندہ کڈھ آ، بندہ ای۔ تے ایدھروں، ایدھروں۔ ایہہ میرے پیو نے اپنے والا بندہ ہی سمجھیا۔ بندہ ہی آ۔ او بھائی، توں بندہ ایں؟ او ہن تینوں کوئی حیا کر، کوئی لعنتیا، بندہ ہی آں۔ کوئی گلاں نہیں وچ دسن والیاں ہوندیاں۔ بندہ بُندہ نہیں، ویسے بندیاں چ رل رُل کے آ جاندا شام نوں۔ تے توں کی جھارا ایں؟ او جھارا نہیں تے سانوں دیسی گھیو لڑیا اے، شینہہ ورگے جوان آں۔ کل ٹانگے والے نے کہیا، "جوانا ادھر ہو جا۔" تے تیرا کی گیا، ٹانگے والا ہی انھا نکلیا نا۔ تے پتہ کرا، تیرا پیو ٹانگا چلاؤن ڈیا سی۔ ٹانگا چلا، ایہنے اس طرح آباد نہیں ہونا۔ ایہنے اس طرح آباد نہیں، توں وی اس طرح آباد نہیں آنا۔ ہاں۔ نامرادا، بڑی آپس چ تہاڈی شکل ملدی، وچوں گل کی اے؟ صاف ظاہر اے بندہ نانکیاں تے جاندا۔ میں کہیا جی۔ جا، جا، تینوں میں سچی گل ایہہ ویسے لڑائی روز دی مینوں ٹھیک نہیں لگدی۔ جدوں اخبار سٹنا نا، تہاڈے دوواں جیاں دا رپھڑ ہی رہندا۔ آؤ بیگم، اسیں ایتھے رہنا ہی۔ مارا۔ ایدھر چلا جا۔ نامراد جیہا نہ ہوئے تے دس۔ آ تے جیہڑی خاوند دی عزت نہیں کردی، ہر بندے نے منہ لاؤنا اے نا۔ نہیں، نہیں، میں تہاڈی عزت تے کرنی آں۔ پیار نال بولیا کر۔ میں کہیا جی۔ اینی واری نہیں جی کہنا۔ کیوں، میرا جی لگ نہیں جاندا؟ نہ، بہت۔ میری گل تاں سنو تسی۔ ادھر آؤ نا۔ تسی وی تاں خاونداں دا لاڈ کرو نا، پتراں والا شروع کیتا اج۔ حیا کر، حیا کر، میرے منہ والیا، حیا کر۔ ایہہ بڑا لعنتی اے، بڑا لعنتی اے منڈا۔ ہاں۔ میں کہیا جی، ہاں جی۔ اندر آ کے روٹی کھا لو۔ ہاں جی۔ میں روٹی کڑکی چ لا کے بیٹھی آں۔ ایہہ تاں ساڈے دوواں دی اکٹھی لا تی اوتھے۔ توں وی تے لالا دیکھ نا، توں وی تے بڈھی دے تھلے لگا۔ او یار، میں نہیں لگا، گھر گھر ایہو ای حال اے۔ اپنی صحت ول وی توجہ کریا کر، سارا دن دکانداری تے بہہ بہہ کے کی حال کر لیا۔ کمزور بندہ، میں وی کمزور آں۔ کٹھے کھلوتے لگدا دن دے 11 وجے۔ ایہہ ہن 1:30 وج گیا۔ جاؤ فیر بھین نوں سکولوں لے آؤ، چھٹی ہو گئی اے۔ لے تے آواں، تیرا ابا غصے ہوئے گا۔ اس طرح بہنا، اندر چلے جاؤ، تھاں بنی۔ او تیرا کتھے کتھے دھیان اے اوئے۔ اج میں کہیا سی لالا جی نوں ساری اخبار سنا کے فیر سٹ کے آنی اے۔ یار، میرا تے کوئی خبر پڑھن تے دل نہیں کردا۔ کیوں لالا جی؟ اوئے ہوئے، جیہڑا اخبار کھولو، اوہدے چ خبر عجیب جیہی لگی ہوندی آ۔ ادھ پا مربہ کھا کے اخبار پڑھنا پیندا۔ ہاں، توں کوئی فلمی فلمی اپنا خبراں سنا۔ چل لالا، فلماں تے توں ویکھنا نہیں، پر تینوں فلماں نال کی؟ او ایہی جیہڑیاں فلماں ویکھدے رہے آں نا، اوہ چھوٹیاں چھوٹیاں فلماں ہوندیاں سن، چھیتی مک جاندیاں سن۔ Very good. مختصر کہانیاں ہوندیاں سن، کوئی مقصد ہوندا سی فلماں دا۔ دس فیر کیہدی، پوسٹر کیہڑا ویکھنا ای؟ نیلو دی فوٹو آئی۔ نیلو تے کم چھڈ کے گھر بہہ گئی، ہور؟ کی حمام کھول لیا سی؟ ہاں تے دس۔ ہور؟ ہاں۔ فردوس۔ فردوس وی ہے نہیں، نیلو وی ہے نہیں، بدر منیر کھلوتا، ملاواں؟ نہ یار، ایہہ پشتو فلماں والا، میں تے کدی ہتھ نہیں ملایا جی۔ ہور کوئی سنا، ہور کوئی خبر؟ ہور لالا شکر اے، سویرے سویرے اخبار لوکاں دے بوہے تے سٹ کے۔ او گل سن اوئے۔ ہاں۔ ایہہ خبر سنانی اے تے فیر انج کر، سوہنے نوں وی بلا لینے آں۔ ٹھیک اے۔ کیونکہ سوہنا کردا نشہ پاؤڈر دا۔ اوئے ہوئے زیادہ۔ تے میری ایہہ کوشش اے بھئی اوہ آ گئی۔ یار، خانہ خراب دے پتر نہ ہون تے زمین حرام دی۔ لعنتی دے پتر، آواز وی صحیح نہیں لا سکدے۔ خانہ خراب دے پتر نہ ہون تے۔ ایہہ جی سوہنا؟ سوہنا۔ توں سوہنا؟ ہن توں انھا ایں تے اسی کی کریے؟ اللہ دی مہربانی نال اللہ نے سانوں حسن وی کٹ کٹ کے دتا ہویا۔ واہ۔ ہور گلاں دیاں گلاں، کٹن صحیح ڈیا۔ ایدھر آ، تینوں وی رگڑاں وچ ای۔ او جا بھائی نشئی۔ اوئے، ایہنوں کوئی خبر سنا، ایہہ نشہ چھڈے۔ او جا بھائی نشئی، اودھر جا۔ بکواس نہ کر، خبردار مینوں، میں تے نشئی کہن والے تے لعنت بھیجنا واں۔ آ لالے نے پنج چھ واری کہیا سویر۔ چل دفع ہو۔ لو جی، اج دیاں خاص خاص خبراں سن لو جی۔ اوہنوں ای سنا۔ نہیں جی، اچھیاں خبراں نیں۔ اج یادگار چونک چ سٹوڈنٹ آپس چ لڑ پئے، اک نشئی نوں سرعام پھانسی دا آرڈر ہو گیا۔ اسی تے بھائی سویر دی چھڈ دتی اے۔ لو جی، ریگل چونک چ اک بس ویگن چ وج گئی، زبردست ایکسیڈنٹ ہویا۔ اک نشئی نوں بار بار کوڑے مارن دا آرڈر دتا گیا۔ یتیم خانے چونک دے وچ اک نشئی نوں بٹھا کے اتوں دی بس لنگھا تی۔ خانہ خراب دیا پترا، ساریاں سرخیاں میرے لئی لکھیاں ہوئیاں نیں۔ ایہہ کیہڑا اخبار لے، اوہ تے نہیں جیہڑا اشاریاں تے وکدے نیں؟ 2-2 روپے، 2-2 روپے، 2-2 روپے۔ خانہ خراب پتہ نہیں۔ او پراں مر، ہے نشئی آ، نشانہ تیرا پکا ای آ۔ اوئے آہو نشئی ہیگے، انھے تے نہیں ہیگے۔ او تم وی کوئی چنگی خبر سنا دیو اوہنوں، لعنتیا ساریاں خبراں اوہدے خلاف سنائی آؤنا۔ آہ خبر اچھی بھا سن۔ کی اے؟ خوبصورت خبر اے۔ کی ظہور نے کم چھڈ دتا؟ اک شارجہ کرکٹ ٹورنامنٹ ہو رہیا سی۔ اچھا۔ اک نشئی نوں اوتھے چیف گیسٹ بنا کے لے گئے۔ واہ۔ ایہہ کی کر رہے او جی؟ رعب نہ کڈھیے وچوں۔ ایہہ پھڑاؤ ذرا۔ ایہہ لو۔ لو جی، شارجہ کپ کرکٹ ٹورنامنٹ چ نشئی نوں چیف گیسٹ بنا کے لے گئے۔ 12 وجے نشئی نے انعام تقسیم کیتے۔ اچھا۔ 1 وجے اوتھے گولی مار تی۔ اچھا، جدھر خانہ خراب دا پتر نہ ہووے۔ فیر آویں، خانہ خراب گھڑی گھڑی آ جاندا اے اکو ای کم کرن لئی۔ چل دفع کر، بوہنی the time اے یار، بہہ جا۔ میں سوا دی نیاز سکھی اے جے کتے بہہ جائے تے۔ ہولی ہولی لینڈ ہوواں گے۔ اکدم لینڈ ہو کے ٹائر پڑوانے نیں۔ واہ۔ لگدا نہیں ویہڑے دی پمپ لوایا اے۔ اپنی بالٹی لیا، بھر کے دیاں۔ بالٹی تے بھری اے، ساڈا ٹب خالی جے۔ ٹب چ بےبے نوں بہا کے نہوا سو۔ اوئے بازار بند ہو گئی؟ او بازار ایدھر نہیں اوئے۔ ہاں۔ آ ایدھر اے تیرا شو روم۔ اچھا۔ ایہہ تیریاں فلیٹاں کھلوتیاں نیں اگے۔ آ چاچا چورا۔ آ دنیا دا آخری بے غیرت آیا۔ اج ای ویکھو جوڑی بے غیرتاں دی۔ حیا کر وڈیا غیرت مندا۔ مینوں حیا کرن ڈیا، میں کی ننگا نہان ڈیا؟ شہزادہ، ہاں۔ میرے بادشاہ، تیری قدر کرنے آں اسیں۔ خیر ہووے باویو۔ ہاں۔ نوکر ہیگے آں۔ شہزادہ اے توں۔ میں کیہا پان کھادا ہویا اے؟ کیوں؟ زبان بڑی لال ہوئی ہوئی اے۔ کی کردا پیا، کی کردا پیا ایہہ؟ میں کیہا چاچا جھوریا، توں وی بڑی نویں جتی پائی اے۔ آ شہزادے، اج نماز پڑھی اے۔ بڑی گل اے چاچا جھورے، بڑی گل اے۔ آہو جی، پرسوں مسلمان نہیں ہویا؟ شہزادہ میرا۔ خیر ہووے۔ میرے باوا۔ خادم ملازم ہیگے بابیو۔ میرا جگر۔ حق سچ۔ میرا PIA۔ آہا۔ کھانا خراب۔ اوئے صحیح نمبر نیں، سنچری کرنی او۔ لعنتی دے پتر۔ او میاں داد پاگل ہو۔ خراب دے پترا۔ آئے، آئے، آئے۔ کھانا خراب دیا پترا۔ او مر گیا اوئے۔ او لٹے گیا اوئے۔ او بیڑا غرق جا۔ اوئے، اوئے۔ ہائے۔ ہن کوئی نہ چکے۔ ہائے۔ آپے ای بو چھڈ جائے، آپے، آپے۔ کھانا خراب۔ نہ چھیڑ اوہنوں یار، نہ چھیڑ اوہنوں، کسے چول دیا بچیا۔ اچھا ابا جی۔ تینوں پتہ اے اوہ جہاز کہن توں گرمی کھاندا اے۔ تیری اسیں عزت بڑی کرنے آں، گڈو بھلوان دی وجہ توں اوہنے سانوں منع کیتا کہ ایہنوں کجھ نہیں کہنا۔ کیہڑی گڈیاں گڈو لئی پھرنا اے؟ اے لے پھڑ اپنیاں فائلاں۔ گلاں کرن ڈیا۔ ہور سامان وی ہیگا، ہور اسلحہ لیاؤ۔ توں اسلحے والا، تینوں اسلحے دی کی لوڑ اے؟ ساڈے انگ انگ وچ، ساڈے انگ انگ وچ پاؤڈر نے پینگھاں پائیاں نیں۔ ساڈے انگ انگ وچ پاؤڈر نے پینگھاں پائیاں نیں۔ اوئے اساں دنیا توں چوری چوری واریاں لائیاں نیں۔ ماشاءاللہ، توں سارا ماں تے گیا۔ آہو، ایہہ ماں تے گیا، توں رکشے تے گیا۔ ساڈے انگ انگ وچ پاؤڈر نے پینگھاں پائیاں نیں۔ اساں دنیا توں چوری چوری واریاں ٹینچک ٹینچک ہائے، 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 واریاں۔ یار، ایہہ ڈھیچک ڈھیچک بہت اچھا۔ میرا خیال اے ڈھیچک ڈھیچک پشتو فلماں چ لتا اے۔ اوہدے چ ہوندا اے ڈھیچک ڈھیچک۔ اوہدے چ بڑے ڈھیچک ڈھیچک ہوندے نیں۔ او ساڈے انگ انگ، او ساڈے انگ انگ، تیرے پیو دی پتنگ، تیری ماں نے تلاواں پائی۔ تیرے غرق جانو تیرے۔ کھانا خراب دیا پترا۔ اوئے۔ کھانا خراب۔ ایدھر ہو، ایدھر ہو، اودھر وجے گی۔ ایدھر ہو۔ اوئے، گل سن، تمیز نال مار۔ 210 تے نہیں مار۔ ایدھر آ۔ بس، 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 بس۔ جے پیو دا تاں ہن مار کے وکھا، مار، مار۔ آ جے پیو دا تے ہن مار کے وکھا اوہدے پیو نوں۔ ہاں۔ حیا کر کوئی لعنتیا۔ کھانا خراب دے پتر نہ ہوندے۔ اسیں لحاظ کرن ڈئے بابیو۔ ہور اسلحہ لیاؤ اوئے۔ اسیں تیری جنی عزت کرنے آں، توں سر تے چڑھن جان ڈیا ایں۔ ایہہ تے تیرا چھوٹا بھرا نئیں لگن ڈیا؟ او نئیں، ایہہ گھر لے جا، ماں ننگے پیریں پھردی آ۔ ایہہ لے پھڑ۔ ساڈے انگ انگ وچ پاؤڈر نے پینگھاں پائیاں نیں۔ ایدھر آ، اوہ بورڈ لیا۔ اوہ بوتلاں دے کول۔ کیہڑا؟ اوہ میرے یار دی دکان دا ہیگا۔ ساڈے انگ، سرادا۔ میں کہیا گل سن میری، اسیں تیرے محلے چ آنے آں نا، ساڈی قدر کریا کر، کیونکہ جانی پہلوان بھٹھا گڈو پہلوان نامی گرامی آدمی، جتھے گیا وارداتاں دیاں وارداتاں پائیاں۔ شہزادہ جا رہے ہن، اجازتاں نیں۔ خیر ہووے۔ اوئے اساں دنیا توں چوری چوری واری، ٹھیں چک ٹھیں چک، ہائے، واری ٹھیں چک۔ واہ، میں ایہنوں ایداں ای لے لینا۔ پیو دفناؤنا ای۔ ایتھے گاہک نئیں وڑن دیا، ایتھے اینج کی ہویا اے؟ ایڈا تیرا پھپھڑ ایتھے گھنٹہ گھر لا گیا اے۔ جا نکل ایتھوں باہر۔ بدتمیز آدمی بھئی۔ بھٹھے دا انگریز۔ ٹائم کی ہے؟ تینوں پھانسی ہونی اے، چل اتھوں۔ یار، صدقے جاواں، کلنٹن دی نانی آئی۔ مبارک ہووے، فیر جت گئی۔ اودھر کلنٹن دی نانی آئی، اودھر چارلس دا سوہرا بیٹھا اے۔ ٹائم کیا ہے؟ ٹائم؟ او میری گھڑی the chain ٹٹا ہویا۔ اوہدے کتے فیل ہو گئے سن، راڈو والیاں نوں دتی اے۔ میں کہندا سی اڈیاں لا دے۔ ٹائم کیا ہے؟ اوئے 10 وج گئے نیں، 10، چل۔ لو، فیر 10 وج گئے جے۔ ہیں؟ ایہنوں سدھا کہیا کر، 8 وج کے 2 گھنٹے ہو گئے نیں۔ او ساڈے انگ انگ وچ پاؤڈر نے نہیں، کہیا کر، ہاں؟ ٹیچر کو ٹیچر۔ اکو ای آئٹم چنگی اے بس۔ اوئے اساں روٹی دا ٹکڑا سٹیا تے چوہیاں آئیاں نیں۔ ایدھر آ، تینوں لعنتیا دسیا مینوں ایڈا چوہی کہن والیا۔ ایہنوں چوہی نہ کہو، چوہی چاولا کہو۔ توں وی چپ کر کے بیٹھ، تینوں میں دساں بوئنگ۔ میں کہیا جانو جی، السلام علیکم۔ خیر ہووے، آپ آئے، بہار آئی، لی کلیوں نی انگڑائی۔ میری جان۔ مکی ہوئی۔ میری زندگی۔ تھوڑی جہی۔ میرا پیار۔ انھا۔ میری جانو چیچو نا۔ صدقے جاواں۔ میں کہیا لالا جی، السلام علیکم۔ او پراں مر، اوہنوں جان تے مینوں لالا۔ ہاں، توں تے مینوں کیوں لالا کہن ڈئی؟ میں تیرا داج بنا بیٹھا؟ بنا دے، ہن وڈی ہو گئی ہو۔ نہ۔ عمر وچ وڈا اے تے میں کرنی اے تیری عزت۔ اوئے عمر نوں دفع کر توں، دکانداریاں تجربے نال چلدیاں نیں۔ ہاں، تے میں تینوں لالا نہ کہواں تے ہور کی کہواں؟ ایہنوں میں ایہنوں لالا نہ کہہ۔ ہاں۔ ایہنوں چکلالا کہہ۔ ہاں، چکلالا کہو، جتھے ایہناں the airport بنیا اے۔ لالا خبردار جے کجھ کہیا تے۔ او مینوں لالا نہ کہو، تیری خیر ہووے تیرے موٹے ڈیلیاں دی۔ کی؟ بیڑا غرق جا، اوہنوں جانی کہن ڈئی اے، تیری جان اے۔ او میری زندگی اے۔ بس 5 منٹ رہ گئی او۔ میں تے آہ، میرے 5 منٹ رہ گئے، اوہنے تے سٹے آرڈر لتا ہویا۔ میں تے ویسے وی ویاہ کرن والی آں ایہدے نال۔ آہو، ایدھر چھیتی ویاہ کر۔ ہاں۔ میں تے کہنا کل کرنا ای، اج ویاہ کر ایہدے نال۔ میں تے ایہدے ویاہ دا اعلان کرانا اے مسیتے۔ کی؟ ہاں، حضرات، بارات 8:30 بجے اٹھائی جائے گی۔ میں کہیا جانو۔ جی جناب۔ جانو۔ پٹ لے۔ زور دی پٹ لے، 9 دے نشان پا دے۔ دس تے پٹے کی، تیریاں تے گلھاں پٹو، لگدا ڈبے چوں ٹشو کڈھن ڈئے۔ چلو ٹشو فیر کوئی چنگی چیز اے۔ ہیں؟ تیری گل پٹو تے لگدا شکرقندی چھلی گئی اے۔ جانو بس تسی نا ہن نشے چھڈ کے نا تے میری ماں نال ویاہ دی گل کر لوو۔ ٹھیک اے۔ جانو تسی نا اپنی کل چھٹی آ گئی نا، ہن تے ہفتے نوں وی بینک کھل جاندے نیں۔ دس، تے کی ماں اوتھے جمع کرائی؟ تے اوتھوں پیسے کڈھا کے میں سوٹ پا کے تیری ممی کول آؤں گا۔ شاید میری شادی کا خیال، ہائے، تیری بیبے نوں آیا ہے، اسی لیے مجھ کو روٹی پہ بلایا ہے۔ پھانسی پہ بلایا ہے۔ پاپا۔ نہیں، بس۔ کر لو، کچھ نہیں، تہاڈا اپنی ذاتی چیز اے۔ جانو بس تسی نا اپنی صحت دا ہن دھیان رکھو۔ ہیگے عاشق نیں، لاڈ دھیاں بھیناں والے شروع کیتے۔ جانو بس نا تسی اپنی صحت دا ہن دھیان رکھو۔ رکھو۔ صحت دی فکر نہ کرو۔ کیوں؟ اج کل نویاں صحتاں بنا رہے آں۔ ہیں؟ ایہہ سویرے نرنے کلیجے ددھ پیتا۔ کنا؟ اک چمچی غٹا غٹ۔ ایہہ لالیاں نہیں ویکھن ڈئی؟ ایہہ لالیاں اوسے دیاں ہیگیاں نیں۔ جانو بس۔ اک بدام کھادا چتھ چتھ کے۔ ہائے ہائے۔ جانو۔ جی جان۔ جانو بس، تسی اپنا خیال نہیں کردے تے نہ میرے نال پیار کردے او۔ تہاڈے نال میں بڑا گوڈے گوڈے پیار کرنا واں۔ جانو۔ تسی نہ ہو، میں جتیاں کھا جاواں۔ ہائے ہائے۔ ثبوتیاں۔ جی جان۔ ہاں۔ اودھر منہ کر اوئے، بے غیرتا۔ لعنتیا توں۔ کڑیاں جوان ہو جان تے انج نہیں ویکھی دا۔ تے تینوں وی شرم چاہیدی اے، توں وی چاچا ای لگدا۔ ایہہ ہن پچھ ایہدے کول اسی کی لگنے آں۔ ایہہ کی؟ مینوں شرم ہوئی آئی اے۔ آئے، لالا چھیتی نال ماچس دے، میں تے ماچس لین آئی ساں۔ غرق جائے، توں اپنیاں ایہناں اداواں نال نا کسے دن اس نشئی دی جان لے لینی اے۔ ہائے ہائے، اللہ نہ کرے میرے منہ چ سواہ پوے۔ نہ، میرے منہ چ سواہ جیہڑا چنگا بھلا وا، ہیں؟ اوہدا کوئی پتہ اے بیڑا تیرے ولیمے والے دن مریا ہووے۔ ہاں، لالا۔ ماچس دے، ماچس۔ میرے کول ماچس کوئی نہیں، چل اوہدے کولوں جا کے لے چل۔ جانو۔ ہاں جی۔ جانو، ماچس نہیں دتی۔ ساڈے کول لائٹر لوو، بالکل زیرو میٹر، اک وی سگریٹ نہیں بالیا۔ جانو۔ ہاں۔ میں جاواں؟ کون کتا کہندا تسی جاؤ؟ اچھا جانو۔ جانو۔ جی جان۔ اللہ دے حوالے۔ شکریہ بلاؤز ٹھیک کرنے کا۔ اچھا لالا جی۔ او مر پرے لالا جی، مینوں چنگا لالے تے ٹکایا۔ وے انھیا۔ اے اللہ دا شکر، او ٹرالے چ وی سلوکی وجی۔ سانوں وی کیوں دینا؟ تمیز نال گل کر، میں تینوں دسیا ای۔ آرام نال بیٹھیا کر، بوہے نکلدے متھے لگ گئی ایں۔ اے چل۔ فیر چل۔ اے چل۔ اینوں موڑ اوئے۔ میں کہیا جانو، منع کرو، کی کردا پیا اے؟ آپے ای گناہ ہووے گا ای۔ چل جا بھیڑے منہ والا۔ او جا، چنگے منہ والی رہندی نہیں ایڈی۔ کتے دے منہ والا اوترا۔ کی حال اے چاچا چیل؟ حیا کریا کر اوئے۔ ساڈے محلے آ کے کڑیاں چھیڑنا، کدی سانوں وی بلایا جے؟ اوئے، ایہہ وی ساڈا ای محلہ اے، کی ہو گیا؟ توں سنا، توں ددھ شدھ پی رہیا کہ نہیں؟ ددھ گھٹا سواہ تے مٹی پیاں، جیہڑا توں ددھ دے کے جانا سارا پسینے دا ماریا ہوندا اے۔ اوہدا پانی نہیں سکدا۔ کل ادھا کلو ددھ دے کے گیا، وچوں اوہدے جڈا ڈڈو نکل آیا۔ ادھا کلو چ ڈڈو نکل آیا، ہور کی تینوں ہاتھی کڈھ کے دئیے؟ جا کم کر جا کے۔ جا ویہلا پھر توں وی کدھرے جا کے۔ کی حال اے شہزادے؟ خیر ہووے، میرے گوہے والی سرکار آئی، میری عوامی پاتھی آئی، میرے تھاں تھاں تے گوہا کرن والی سرکار آئی۔ اے توں شہزادہ ایں، توں جو مرضی کہہ سانوں۔ حق اے۔ اے توں تے ساڈے محلے دی رونق ایں۔ حق۔ ایمان نال ساری رات میں تیرے بارے سوچدا رہیا۔ اچھا۔ تیرے توں سمجھدار اور عقلمند بندہ اک وی نہیں اس محلے چ۔ آہو جی، ایہہ تے گل حق اے۔ یار، اک گل دی مینوں رات دی سمجھ نہیں آ رہی۔ آرڈر لاؤ۔ ایہہ کوچوان کی چلاندا اے؟ ٹانگا چلاندا، ہور کی چلاندا؟ تے ڈرائیور؟ بس چلاندا اے، ویگن چلاندا اے۔ پائلٹ کی چلاندا اے؟ جہاز چلاندا۔ ایدھر آ کے کھایا کر۔ لعنتیا، بے غیرتو، تینوں شرم نہیں آندی؟ یار، اسی کی کہہ دتا تینوں یار؟ اوئے، ایہہ نہیں کہنا۔ کی؟ ایہہ نہیں کہنا بس۔ ہاں۔ لعنت بھیج نا کوئی، جیہڑا ذکر وی کرے، پی آئی اے۔ او نہیں، ایہہ کہنا کھا آئی اے۔ کھا آئی اے۔ نہیں کہنا۔ سارا اپنا اسلحہ ضائع کر لیا۔ اندروں وی لے کے آ اوئے۔ تیرے پیو دے نوکر آں؟ اوہو۔ چلو ساڈے پیو دے نہیں، کم از کم ساڈے تے نوکر ہو نا۔ یار، کی ہو گیا تہانوں؟ ایہہ دیکھو۔ پچھاں ہٹ جاؤ۔ پاکستان دے پتراں دا حال ویکھو کی ہو گیا۔ کی ہو گیا؟ پاکستان دے پتر صحیح ہیگے آں۔ کاہدے صحیح ہو تسی، ہیں؟ ایہہ پاکستان دے پتراں دا حال اے؟ آہو، شیر ہیگے آں۔ اے شیر پنجاب۔ توں شیر ایں؟ آہو۔ ایتھوپیا دا؟ ایہہ تے توں ہسان والیاں گلاں کر رہیا۔ ہسان والیاں گلاں، بے وقوفا۔ نہیں، شیر ای سی، اونج ذرا کتیاں نال پھردا رہیا۔ میں تیرے نال کدی پھریاں؟ میں لعنت پاؤنا، میں شکاری ہاں، توں بولی ایں۔ بھائی، میں کتیاں دی گل چ آندا ای نہیں۔ ظاہر اے جی، کتا کتے the very ہوندا۔ آہو۔ اے بے وقوفو، تسی پاکستان دے شیر نہیں، پاکستان دے شیر اوہ سن۔ بہہ کے۔ ہائے، میجر عزیز بھٹی شہید۔ سبحان اللہ، کیا بات ہے۔ راشد منہاس شہید۔ سبحان اللہ۔ ایہہ پاکستان دے شیر سن۔ ایہہ تے بالکل صحیح گل اے۔ تینوں پتہ اے جدوں راشد منہاس شہید ہویا، کی چلا رہیا سی؟ ریڑھا چلا رہیا سی۔ تیرا کی مطلب، میں ڈائریکٹ کہہ دواں؟ ایڈے چوچے نہیں ہیگے۔ ایہہ نشئی نشوئی کوئی نہیں، کھوچل ہیگا بھا جی۔ اللہ معافی دیوے۔ ایتھے تے آ کے ایمان نال سردردی رہندی اے ہر ویلے۔ اک سویر دا میں پریشان آں۔ کیوں؟ اوہ پھپھی دے پتر دا ویاہ یار کراچی چ۔ فیر کرا لیا؟ کل جانا سی، ٹرین نکل گئی اے۔ فیر ہن؟ اج ویاہ اے، 4 گھنٹے رہ گئے نیں ویاہ چ، ہن بندہ کیہدے تے جاوے؟ لیا سواریاں، میں لے کے جاؤں۔ لیا سواریاں اوئے۔ آ بے غیرتو، بے شرم نہ ہون تے۔ خانہ خراباں نے مجھاں ننگیاں کھلاریاں ہوئیاں نیں۔ او اینی ٹھنڈ ہیگی، تسی اتے بوری پا دیو۔ چھوڑو۔ کاہدا کاہدا دکھ اے اینوں؟ حد ہو گئی۔ اوہو۔ آ جا، آ جا، آ جا، میں تینوں لبھن ڈیا بیٹا اج میں۔ آہ ویکھ۔ ابا، جتی نہ لاہیا کر، صرف منہ وکھا دیا کر۔ او حیا کر نالائقا۔ ایڈے ایڈے عورتاں والے وال ودھائے آ، توں کوئی شرم کر۔ ویہلا نکھٹو، ککھ نہیں کردا۔ ایہہ ساری رات دا گیا، ہن ایس ویلے کتھوں آیا؟ او میری سٹوڈیو شوٹنگ چل رہی سی۔ او کیہڑی شوٹنگ اے جیہڑی ساری رات ہوندی آ؟ فلماں دی شوٹنگ ہوندی رات نوں اے ابا۔ ایہہ چنگیاں فلماں نیں، ساری ساری رات بچیاں نوں شوٹنگاں تے لا چھڈدیاں نیں۔ گھر اطلاع کری دیندی اے، کسے واقف نوں بھیجی دا پئی آ کے دس دیویں۔ مر گئے ساری رات تیری انتظار کر کر کے۔ کیہڑی فلم بناؤن ڈیا توں؟ اج کل میری شوٹنگ چل رہی اے بھین دا ویر۔ ایڈے حیا والی فلم پہلی واری ویکھاں گے۔ ہاں۔ ایہدے وچ تے ہیروئن نے وی برقع پا کے آؤنا۔ ہیروئن برقع پا کے آؤندی؟ ہاں۔ کی ساری فلم چ منگدی اے اوہ؟ او کوئی حیا کرو، کیہڑیاں ہیروئناں تے کیہڑے ہیرو رہ گئے؟ میں بڈھا بندہ، سارا گھر سر تے سنبھال کے محنت مزدوری کر کے اپنا وقت پاس کرنا۔ نالائقا، ایڈا تیرا قد ہو گیا، تعلیم تینوں اس واسطے دوائی آ بھئی توں میرا ہتھ ونڈاویں، تے توں فلماں دے پاسے پے گیا۔ ابا، مینوں اک واری ہیرو بنن دے، فیر دیکھیں میرے پچھے کنیاں لائناں ہوندیاں نیں۔ آ بڑے بڑے ہیرو دے انجام ویکھے آ بیٹے، آغاز وچ ہی عیش ہوندے آ۔ جنا چر نام وکے، جنا چر شہرت ملے، اونی دیر تک دیوا بلدا آ۔ مویاں کدی جا کے قبر تے مٹی وی نہیں کسے نے پائی۔ چھڈ دے اس کم نوں، توں محنت مزدوری کر لے، ڈٹ کے دیہاڑی تے لے لیں گا نا۔ ابا، مینوں ہیرو بنن دے، فیر دیکھ۔ اللہ کرے کہ فلم تھلے آ جائے بیٹا۔ آ میرا چاچا آیا۔ میرا ہیرو پتر، میرا شہزادہ، اوئے! میرا شہزادہ پتر آیا۔ چاچا، چمبڑ ہی نہ جائیں۔ لے میں چمٹا گرم کر کے لیاؤنا۔ اے چاچا۔ بیٹا جی، کتھوں آئے او؟ او چاچا، سٹوڈیو شوٹنگ چل رہی سی۔ شوٹنگ؟ ہاں۔ اچھا۔ کوئی سانوں وی ڈائیلاگ سنا۔ ڈائیلاگ میرا بڑا کمال سی۔ سنا۔ پھڑ لو، جانے نہ پائے۔ اچھا۔ اگے؟ ایتھے کم مک گیا سی میرا۔ بیٹا، کتے ہٹ ہی نہ ہو جائیں۔ اینا بڑا کم دے دتا اوہناں نے۔ اکٹھا ہی دے دتا اوہناں نے، اوہناں کہیا اکو ہی واری کر لے سارا۔ ایہہ تے 16 پارٹ دی فلم ہو گئی۔ ہاں۔ بیٹا، شوٹنگ کیویں ہوندی اے؟ شوٹنگ بڑی کمال ہو رہی سی چاچا۔ اچھا۔ انج کر کے کیمرہ کھلدا اے۔ اچھا۔ ایہہ ہیروئن جا رہی اے۔ سوہنی ہونی اے۔ رج کے سوہنی۔ اچھا۔ ہاں۔ ہیروئن جا رہی اے، کیمرہ پیراں چ ہیروئن۔ پیراں تے۔ ہیروئن ٹری جا رہی اے، کیمرہ نال نال۔ اچھا۔ ہیروئن ٹری جا رہی اے، کیمرہ نال نال۔ اچھا۔ ہیروئن ایئرپورٹ دے اندر وڑدی اے۔ ہیلو بیٹا، ہیروئن ایتھوں ہی لے جا واپس۔ دسو، مینوں کہندا ہیروئن ایتھوں واپس لے جا۔ نہیں۔ میں تے سین پورا سنانا اے۔ تسی ہیروئن ٹورو۔ ایہہ ہیروئن ٹری۔ اچھا۔ اندر جا کے۔ اچھا، اندر گئی۔ اندر گئی۔ اچھا۔ اوہنے بورڈنگ کارڈ لیا۔ ایہہ بورڈنگ کارڈ لے لیا۔ اوہ تے سیٹ نمبر وی لکھیا ہوئے گا۔ ایہہ بڑا سخت بورڈنگ کارڈ اے۔ اچھا، باری آلی سی یا سموکنگ آلی؟ ایہہ سموکنگ ایریے دی سی۔ اچھا۔ جی۔ چلو، ہیروئن فیر ٹورو۔ ایہہ ہیروئن ٹری۔ ٹری۔ رن وے ول پہنچی۔ ہاں جی۔ اوتھے جا کے بس وچ بہہ گئی۔ بس چ سیٹاں لبھیاں کہ نہیں، کہ کھلو کے لبھ رہے نیں؟ نہیں، کھلوتی اے۔ اچھا، اچھا۔ انج کر کے بس گئی اے، چوں کر کے رکی اے۔ کتھے؟ سیڑھیاں دے کول۔ سیڑھیاں کول۔ دو سواریاں کھلوتیاں ہوئیاں نیں۔ انج کر کے اوہ سیڑھیاں چڑھنی شروع ہوئی۔ اچھا۔ ٹک، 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 اتے پہنچی۔ اچھا۔ انج کر کے دروازہ کھلیا۔ دروازہ کھلیا؟ ہاں۔ دروازہ بند کرو۔ دروازہ بند کرو۔ کیہڑی سیٹ نمبر میں ویکھاں؟ بند کر۔ سیڑھیاں اتر کے واپس آ گئی، سائیکل تے بیٹھی اسلام آباد چلی گئی۔ بورڈنگ کارڈ تے ہتھ چ ہی رہ گیا۔ دس، اسی ایڈے پاگل وی نہیں کہ اوہدا ناں لے لیندے۔ ہاں چاچا، اک گل تے دس۔ پچھ، پہلے سیٹاں لبھن دے ایہناں نوں۔ ایہہ جیہڑا کپتان ہوندا اے۔ کپتان، کرکٹ دا؟ نہیں، نہیں، اوہ کرکٹ والا نہیں۔ ہاں۔ اوہ دوجا کپتان اک ہوندا اے۔ کیہڑا؟ سگرٹ ہوندا اے کپتان دا؟ نہیں، نہیں، ایڈا کھوچل نہ بن، اک ہور وی کپتان ہوندا اے۔ کاہدا؟ اوہ اک تے ہوندا نا جونیئر۔ ہاں۔ اک جیہڑا سینئر ہوندا، اوہنوں کہندے نیں کپتان۔ اچھا۔ اوہ کاہدا ہوندا اے؟ پتہ نہیں کاہدا ہوندا۔ نہیں پتہ چلیا؟ مینوں نہیں پتہ۔ ایئر مارشل کیہنوں کہندے نیں؟ Air marshal? ہاں۔ ایئر معنی ہوا۔ ہاں۔ مارشل معنی مارشل لا۔ ہوا چ مارشل لا۔ بڑا کھوچل اے چاچا، اوہ اوتھے نہیں پہنچدا، ہیں؟ میں پہنچاں گا، ہنے پہنچن والا ساں، توں بورڈنگ کارڈ ہتھ چ وے واپس کرا دتا۔ تیرے پچھے محلے چ لڑائی ہو گئی او۔ وجہ؟ اوہ سارے منڈے مینوں کہندے سن، "جہاز دا بھتیجا جان ڈیا اے۔" او میں لڑیا تیرے پچھے۔ نا خراب دیا پترا۔ میں لڑیا تیرے پچھے، میں کہیا میرے چاچے نوں جہاز نہ کہنا۔ ہاں۔ میرا چاچا چنگا بھلا فوکر اے۔ دسو، اک تے جہاز توں میں لڑنا۔ جا چلا جا کھوتی دیا پترا۔ ہاں، میں چلنا چاچا۔ ایہہ اپنا تحفہ لے لے توں بس۔ ایہہ اک تحفہ لیاندا تیرے لئی۔ کی؟ ایہہ لے۔ ایہہ کی اے؟ آہ، سدھا شیخوپورے گیا۔ چاچا، ایہہ کی اے؟ پتہ نہیں مینوں۔ تیرا درجے، ہیں؟ تیرا ستیاناس ہووے۔ او مائی! کوئی پتر ہیگا ای تے لیا۔ وے توں ہی میرا پتر اے۔ اوئے، انج نہ کہیا کر۔ توں تے صرف کہہ دینا، سانوں لیاؤنا پیندا۔ وے، ہاں۔ ساری رات میں بوہا کھول کے تیرا انتظار کردی رہی بئی کدوں توں آویں، روٹی کھاویں تے میں روٹی کھاواں۔ میرا روٹی تے نہ انتظار کریا کر، سٹوڈیو والے مینوں روٹی دے دیندے نیں۔ سواہ تے مٹی تینوں دے دیندے نیں۔ توں تے اوہناں دے پچھے لگ کے ساڈے منہ چوں برکیاں کھوہنا اے۔ روز 5-10 روپے میری مشین چوں لے جاندا اے۔ تے سٹوڈیو دا کرایہ نہیں دینا ہوندا؟ تے توں پاگل ایں؟ ہاں۔ جیہڑا سٹوڈیو جان واسطے ویگن دا کرایہ دینا اے؟ اللہ نے گھر دی کنوینس دتی سی؟ ایہنوں موڑ لے اوئے، خانہ خراب اے، بیوی جمی او۔ لعنتی دا پترا، ایہہ کتھوں چنگڑی لے کے آیا ایں؟ وے، ایڈا توں جارج بش دا سالا رہنا کتے؟ بکواس نہ کر نی، پھپے کٹنی اے۔ پورے محلے دی کمیٹیاں کھان والی اے۔ خانہ خراب دی پتر نہ ہووے تے۔ وے میں کہیا اے، کردا کی اے ناسا والا طوطا؟ ہائے ناسا والا طوطا، مینوں چوری پاؤ۔ تینوں زہر نہ پاواں؟ زہر اوہ چٹ لیا پیا۔ خانہ خراب دی بچی۔ آ پچھے۔ میں منہ شٹ اپ! نان سینس! I don't like. پچھے، کچی آبادی۔ کچی آبادی ٹاؤن شپ، تن مرلہ سکیم۔ ایڈے ایڈے ٹوئے، ایڈے ایڈے ٹوئے۔ نہ چھیڑ اس سعید سائیکل نوں، نہ چھیڑ، دا بیڑا غرق جائے۔ میں کہیا ہویا کی اے؟ مینوں کی، تینوں کی ہویا اے؟ جیہڑا آ کے مینوں چھیڑنی اے، چھیڑن والی اے۔ جے توں میری ووہٹی ہوندی، میں تینوں بڑی کٹ چاڑھنی سی۔ کتھوں؟ دے طلاق۔ فیر ویکھ کنی کٹ جانا میں تینوں۔ چپیڑ مار کے منہ چل۔ چپیڑ مارے گی، کردی کی؟ اوئے ادھر۔ شکر گڑنی۔ ادھر آ جا۔ میں کہیا توں ہی اوئے، ایہنے کی کہنا، توں آ۔ میں کہیا سارے ہی آؤ۔ میں کہیا پھڑ کے اوہنوں سٹ باہر۔ اوئے، ایہنوں پھڑ کے اوہنے سٹیا سی، اتے اٹ رکھی سی۔ آ بھرا میرا، کی ہو گیا تینوں؟ اللہ لے تینوں نالے تیرے بھرا نوں۔ اوسے نوں۔ تینوں لوے، تینوں اللہ نہ لوے۔ تینوں نہ۔ تینوں کی ہویا اے؟ اے نہ کر۔ اوئے آ! اوئے سارے آ اوئے! توں تے لڑن ڈئی ایں، اگلا مزے لین ڈیا۔ خانہ خراب مزے لین ڈیا، مزے لے، ویکھ تے سہی۔ او چل۔ پرانی نیر سلطانہ۔ اوتھے چلا جا، نہ اوہدے نال متھا لا، نانا پاٹی نیکر نال۔ میں نانا پاٹی نیکر، توں کی ششی کپور ایں؟ ششی کپور اے۔ شرم نہیں آؤندی جنانیاں نال متھا لاؤنا؟ تے توں متھا لا لے۔ اگلے جمعے لاواں گے۔ توں کی چوڑیاں پائیاں ہوئیاں نیں؟ او ہیگا ای مویا مکا، تیرے نال کی متھا لانا اے؟ میں مویا مکا، تینوں کنے دسیا؟ دس۔ نہ میرا منہ لایا کر۔ میں تیرا کی منہ لانا اے؟ ایہہ جیہڑا چل، shut up! I don't stand. واہ، واہ۔ چلو۔ چل، ہن اوہدی نسل دا پتہ لگ گیا، رہن دے۔ رہن دے، نہ چھیڑیا کر، چل۔ چل ادھر آ۔ ہاں، میں چلاں گا۔ آ ویکھیں جانا کہ اے ہن توں جان کے پچھوں چھیڑ۔ جان کے اوہنے پہلے مینوں چھیڑیا۔ بھکھدی اگ چ اوہنے چھال ماری اے۔ نہ انج کریا کر، نہ چھیڑیا۔ شیر نوں چھیڑیا۔ بچے۔ شیر تے ویکھ۔ شیر بیمار نہیں ہوندے؟ چل، چل اندر، چل، چل۔ مینوں کہندا نہیں، چل، چل اندر، چل، چل، لا متھا اندر، جا، جا فیر۔ اوہنوں مر جان، چک کے باہر سٹ۔ ہائے، چک کے توں سٹ لے۔ اے چل وے دفع دور۔ آ چل۔ چل۔ کردی کی اے؟ چنگڑی جیہی نہ ہووے تے۔ کہیں پہ نگاہیں، کہیں پہ نشانہ۔ چلو۔ اوئے ابا۔ شیخ صاحب وی آ گئے۔ پتہ نہ سارے محلے نوں سناندے۔ ابا۔ تہاڈا بیڑا۔ او ابا، اندر آئیں ذرا۔ کیوں؟ اندر آ جا ذرا۔ کیوں؟ او نالے پانی نہیں لبھن ڈئی، نالا پانا اے۔ اے لے۔ ویکھ میرے کول کیہڑے کیہڑے کم لیندا اے۔ تے توں نہیں نا آنا تے اوہنوں گھل دے۔ چل جا، کم کر جا کے۔ پھبے کٹنی چاہیے۔ توں وی متھا نہ لایا کر اوہدے نال۔ میرا متھا ای نہیں ہیگا۔ تینوں کی رولا پایا اندر پورے محلے چ؟ اندر وی رولا، باہر وی رولا۔ پتہ نہیں کون لوک او تسی اکٹھے ہوئے۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ شیخ صاحب، کی حال اے؟ او ٹھیک اے بھائی، کی حال اے تیرا؟ چنگڑ خان ٹھیک اے؟ او توں سنا شہزادے۔ او ٹھیک اے، کی ہو؟ اج بڑے چمکیلے کپڑے پائے۔ کر لے، کی ہویا ای؟ آوے نا بچیا۔ او کی؟ اوئے، اوئے، کر اوئے۔ بچیا نہ کر میں۔ اوئے، صحت ویکھ اوئے اپنی۔ صحت ویکھ اپنی۔ تینوں سمجھانا، تینوں ایہہ لگدا بلڈنگ تھلے کھوکھا آ گیا۔ بلڈنگ تھلے کھوکھا نہیں آ گیا، کشمیری تھلے مراسی آ گیا۔ چھڈاں گا تے نہیں۔ اٹھ بہہ کے ہن کشمیر دے کے چھڈے گا۔ بدتمیز آدمی، کشمیر لے کے چھڈاں گے۔ اوئے، اوہ ساڈا ای اے۔ توں اٹھ، اٹھ، کسے نحس ہندو دیا بچیا ادھر۔ اوہ اصل نحس ہندو دا۔ کی حال اے؟ شیخ صاحب۔ سنا۔ کی گل اے شیخ صاحب، گل تے دسو۔ پچھو۔ اج گھر چ مہمان آئے نیں؟ کیوں، خیر سی؟ منڈا ادھ پا ددھ نہیں پیا۔ کدھرے پارٹی تے نہیں دے دتی کسے نوں؟ پراہنے آئے سن پنڈوں۔ اچھا، اچھا۔ مینوں کہن لگے چاہ پینی اے۔ ہاں، ہاں۔ میں کہیا جی لسی چ ای پتی پاؤ۔ میں وی کہواں شیخ صاحب ایڈی فضول خرچی۔ ایہہ تے ہے۔ آ تے شہزادے، تینوں پتہ ای نہیں۔ آ کی آ؟ ایہہ بڑا بڑا پیسہ خرچ کرن والے شیخ نیں، ایہناں دے گھر ویاہ شادیاں ہوندیاں نیں نا۔ ہاں۔ ماشاءاللہ، توں تے چاہ دی گل کرنا، ایہہ چ کھوہ چ پتی پاؤندے نیں۔ ایہہ کدوں دا واقعہ؟ چاہ نہیں مکدی، میل مک جاندا اے۔ لو جی، شیخ جیہڑے ہوندے نا، ہاں۔ اوہ تے تھکدے وی نہیں۔ کیوں؟ اوہ کہندے نیں فائدہ کی؟ نہ کرو سوچا، نہ کرو۔ سارا ایسا فحاشی ہوندی اے۔ میرا سارا بلاؤز پاڑتا۔ ٹانکا لوا کے۔ او بھائی، کل روز ای لوائی دا اے۔ زودوکوو۔ زودوکوو، آرام نال رہیا کر نشئیا۔ شیخ صاحب، گل تے پچھ۔ پرسوں میں شیخ صاحب دی دکان تے گیا۔ کیوں؟ اک فقیر آیا، اوہنے کہیا، شیخ صاحب، اللہ دے واسطے 1 روپیہ دے دیو، اللہ کرے تسی مرسڈیز لوو۔ اچھا، فیر؟ شیخ صاحب نے کٹنا شروع کر دتا۔ کیوں؟ کہندا، خانہ خراب، مرسڈیز پٹرول تیرا پیو پوائے گا؟ اوہنے کہیا، شیخ صاحب، اللہ کرے تسی سائیکل لوو۔ شیخ صاحب نے آئی، شیخ صاحب نے روپیہ کڈھیا، کہندا، اے لے پھڑ روپیہ، 90 پیسے واپس کرو۔ تینوں میں سمجھانا اج۔ اچھا۔ اج آ کے، اج تینوں شیخ دسے گا۔ اچھا، دس نا، دس۔ ہاں۔ آ جاؤ۔ کی آ؟ کل سے۔ اج کی اے؟ میں ذرا چلیاں۔ کتھے؟ تھانے چلیاں۔ خیر اے؟ سودا لین۔ ہیں؟ اج کل اوتھے کم؟ اوئے، جتھوں مرضی لے آؤندا بھائی۔ اچھا، اچھا۔ توں سنا کاروبار دی؟ کاروبار ٹھیک ٹھاک اے، تے حسینہ والے ادھار ای جان ڈیا بس۔ ایہہ پانی فریش منرل واٹر وکن ڈیا؟ میں بڑا چنگا پانی اے، انھے واہ وکن ڈیا میں نا۔ امان نال لوکاں نے ایتھوں خرید خرید کے گھر کھوہ بنا لئے نیں۔ خیر؟ ہاں جی۔ تیری خیر ہووے۔ ایدھر کدھر چلے آ؟ او جیہڑے کم آئے آں، اوہ نہ کریے؟ او یار، آہ کم نہ معافی چاہنا۔ آ شیخ آباد آ یار۔ معافی چاہنا جی، ایدھر جانا پینا جی مینوں، فیر نہ کہنا۔ یار، آ دیکھ لے ہن توں بئی۔ دس نا تینوں۔ اوئے، اوہ کڑی بڑی اتھری جیہی آ، جان دے یار۔ کڑی اتھری اے تے اسیں ہن اپنے کم نہ کریے؟ نہ کر، میرا ناں لگ جاندا۔ او تیرا لگ جائے تے گگری۔ اوئے، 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 آ لے، آ لے۔ وے گولی وجنا ہیگا کون اے توں؟ ہیں؟ ایہہ کون اے سی؟ کنے ماریا؟ نہ، میں۔ مر جانے سرگودھے دے لیلیا۔ لکھ لعنت تیری شکل تے۔ توں سانوں سمجھیا کی؟ ساڈے گھر روڑے وجن گے ہن؟ ہاں، تے میں نہیں۔ توں دس وے سکیا۔ نہیں، ایمان نال میری تے واری نہیں آئی ہالے۔ توں کاہدی واری لینا چاہنا وے؟ روڑا میں نہیں ماریا۔ میں دستخط توں نہیں ماریا۔ مر جانے، تیرے کولوں تے وجدا ای نہیں۔ کیوں؟ میں دستک دتی سی۔ ایہہ تیری دستک تے لعنت وے۔ صدقے جاواں۔ فیر توں۔ ہاں، مر جانا۔ گل سنو۔ نیل گائے، ہاں۔ کی اے، اس طرح نہ کر۔ میں کہیا اوہ اپنا، تسی گاندے او؟ میں اس قسم دا گانی تے میری بھین اس قسم دا نچدی اے۔ اوئے، ایڈی موٹی ہو جائے گی اوہنے۔ اے! اوئے۔ میری بھین نوں کچھ نہ کہیں، میں تینوں دس دواں۔ اینا سوہنا نچدی، تڑفا پا دیندی او۔ کیا بات ہے! اچھا۔ ہاں۔ میں کہیا میں ویاہ کرنا سی۔ اے! میرے نال ویاہ دی گل نہ کریں، مینوں تے ویاہ پسند ای نہیں۔ کیوں؟ لے گھڑی مڑی بندہ اوہی منہ ویکھی جائے، دفع۔ ایہہ وی کوئی کم اے؟ کیوں؟ ایہدے کولوں چنگا بندہ ٹانگا کرائے تے لے لوے۔ ہاں۔ سیر تے کردا رہوے نا۔ ٹانگا۔ میں ویاہ کرانا، میرے بچے امی امی کردے نیں ہن۔ وے تیرے بچے، اگے تن ویاہ کیتے، تنے مر گئیاں، کی کرنا اے؟ اچھا، تے اوہ تے منہ من گئے۔ ہاں، ہیں؟ کدے مردیاں نیں۔ میں کہیا، ہاں۔ شادی دا پروگرام بنا لو نا۔ وے میں کدے نہیں شادی کراں، میں تے انڈیپینڈنٹ ای رہنا چاہنی آں۔ ارے شادی تے اوہدی۔ اس طرح نہ کر، گنڈھ وج جائے گی۔ مر جانیا، ہتھاں دیاں ماریاں ہوئیاں دنداں نال کھولنیاں پیندیاں نیں۔ ایہہ او ویاہ توں نہیں کراؤنا ایہدے نال۔ آ، کیوں؟ میں کراؤنا اے۔ ہاں، ایہنے کراؤنا اے۔ میں کہیا اوہ کرا لوے، میرا اپنی ہمشیرہ نال کر دیو۔ کس گل توں؟ میں تے اوہنوں ایڈی وڈی سنگر بنانا اے، عابدہ پروین توں وی وڈی۔ بچو جی، میں اوہدا ریاض کرانی آں گھڑے چ منہ پوا کے۔ لے دس، ایہہ کیہڑا ریاض اے؟ اوہی اے جیہڑا سارے کردے نیں۔ دس نا۔ تہانوں پتہ نہیں نا، تسی مراثی نہیں نا ہیگے۔ ایہہ گل سن وے شیخا، میری بھین دا ناں نہ لئیں، توں شیخ ایں، تے اوہ ایڈی روٹی کھاندی او۔ تے فیر کی اے؟ مر جانے، تسی تے ہانڈی نوں جندرا لاندے او۔ ایہہ میرے گھر دیاں گلاں کون دسدا ایتھے آ کے؟ کون دسدا؟ جی ماں صدقے، آجاؤ۔ باجی، باجی، باجی۔ ہاں جی۔ مینوں اینی بھکھ لگی سی تے مینوں اوتھے دل بھکھ لگی سی۔ چھ کلچے کھادے سو رکھے۔ لے دس۔ مینوں نہیں پتہ، مینوں بڑی بھکھ اے۔ مینوں چار کلچے، دو مکھن دیاں ٹکیاں، 10 آنڈے۔ اوئے ہوئے، 10 آنڈے، دو مکھن دیاں ٹکیاں، چھ کلچے، اسیں تاں پورے مہینے چ نہیں کھاندے یار۔ اے، ہن سوچ، کرنا ای ویاہ۔ دس۔ سارے پچھلے قرضے وی لاہنے پینے نیں۔ ایہہ تے کسے بھائی نوں سادہ لنگھن نہیں دیندی۔ کی مطلب؟ کسے کولوں چھولے منگاندی، کسے کولوں نان۔ میں تے کیہا مر جانی اے، نہ کر۔ ہاں۔ بیڑا غرقی، ایویں قتل ہوئیں گی۔ آہو، ہیں؟ باجی۔ ہاں جی۔ مینوں گودی چک۔ نی آرام کر۔ او دفع۔ گودی چک، ویکھ نا، ایہدی ہوش ماری گئی اے۔ اس طرح نہ کر، میں اپنی گودی تڑا لاں۔ چاچا۔ ہیں؟ توں وی گودی چک لے۔ نہ، کسے دی گودی کیہو جیہی ہوندی، کسے دی کیہو جیہی۔ ورگے رکھے نیں، آ کے کھا لے۔ ایہہ اشارہ کیتا سی توں؟ کیتا سی، ایہہ کدوں آئی اے؟ مر جانے، تیرے تے اشارے چ وی اثر نہیں رہیا۔ بیڑا غرقیا، توں کی ویاہ کرنا اے؟ او ویاہ کرنا اے، ہن چوتھا، بچے چھوٹے چھوٹے۔ ایہہ میں کہیا۔ ہاں جی۔ رہیا۔ صدقے۔ چار بوتلاں تے بھیجو اتے۔ ڈالا ای لے لو۔ ڈالا خالی۔ وے نہیں بھریا دیندا، تینوں کی پتہ نیڑے پیندا اے۔ آ دکان لٹا تی اے شہزادے۔ دکان وی لٹا تی اے۔ ایہہ تے آپ ای لٹیا پٹیا ہویا۔ اسیں ایہدی آواز دے عاشق آں۔ ہاں۔ ایسا گاندی اے، سبحان اللہ۔ گاندا توں وی گھٹ نہیں بھیڑیو، ذرا سنا دے۔ کیہڑا؟ ہلکا جیہا فوک۔ اسیں ایہدے حسن تے اک بول لکھیا اے۔ کی؟ ایویں تے نہیں سامنے دکان پائی۔ ارشاد۔ سوہݨیے جے تیرے نال دغا میں کماواں، نی اللہ کرے میں مر جاواں۔ آمین۔ دنیا توں ڈر کے جے تینوں چھڈ جاواں، نی اللہ کرے میں مر جاواں۔ او لبھنی نہیں تیرے جیہی چیز جہان تے، سونہہ تینوں دیواں ہتھ رکھ کے قرآن تے۔ کدی وی جے تیرے کولوں پلہ میں چھڑاواں، نی اللہ کرے میں مر جاواں۔ یار جی، ایہنوں کہ چپ۔ میں کیہا، تیری خیر ہووے۔ اسیں مر گئے آں داء لا لا کے، توں نعرہ مار کے اڑاتی۔ نساتی آ۔ اوہنے نسائی آ۔ مر گئے اسیں۔ چنگی بھلی گل ہون ڈئی۔ ہور کی اے؟ میرا ویاہ اوہدی چھوٹی بھین نال کرا دے۔ ایہدے نال ویاہ نہیں توں کراؤنا، اوہدے نال کراؤنا چھوٹی نال۔ اوہدے نال کیوں کرانا؟ اوئے، ایہدے تے اسیں، میری بیوی دا کوئی پتہ کیہڑے ویلے مر گیا؟ چلو ٹھیک ہے۔ اوئے آہو، سمجھیا کر۔ او بچے میرے امی امی جو کردے آ۔ ہاں۔ تے میرا تے ویاہ ہونا چاہیدا، کسے نال وی ہو جاوے، ٹھیک۔ نہیں تے تیری نہیں سی بڈھی تے توں کاہدے لئی بچے جمے ہوئے؟ ہاں۔ السلام علیکم ابا جی۔ وعلیکم السلام۔ میں تہانوں کئی دفعہ سمجھایا۔ کی؟ جدوں میں بازار چ کھلوتا ہواں، مینوں بھائی جان، بھائی جان کہیا کرو۔ ابا جی کہہ۔ اوئے ابا میرے نال لڑدا رہندا، دس وڈا میں آں۔ کنا اک وڈا توں؟ کنا؟ اوئے، او تسیں اندروں گن کے بولدے او آپس وچ کہ 11 دے بعد میں بولنا اے؟ پاگل خانے آ، پیو اے تہاڈا، عزت کریا کرو۔ اوہدی تاں عزت ہی نہیں رہی۔ پاگل نہ ہون تے۔ ایہہ کہندا وڈا میں، کنا اک وڈا؟ 1 گھنٹے دا فرق اے نا۔ چلو تسیں کی انعام لینا، کسے کولوں آ گئے او، بس اوہنوں کی پتہ ہووے، اوہ پیو اے تہاڈا صرف۔ ہویا کی اے؟ لڑائی کاہدی اے؟ اوئے ابا، اماں یاد آندی اے، کڈھ اماں کتھے ای؟ میں وی جیب چ پا کے پھرن ڈیا تہاڈی اماں۔ اوہدے اینٹی سینٹی لائی اے، جے ویاہ ہو گیا تے امی لبھ جائے گی تہانوں۔ ٹھیک اے۔ ابا، اوہ جیہڑا سپاہی نہیں سپاہی، ہاں۔ اوہنے میرے کول 100 روپیہ کھوہ لیا۔ کیوں؟ کہندا تینوں یاد رکھیا۔ کہندا صحیح اے، توں وی خرچ نہیں نا کردا۔ سال ہو گیا، بھاویں نوٹ ہی بدل گئے ہون۔ ایہہ اس دا بچہ اے۔ تے تسیں وی تے خرچ نہیں نا کردے۔ تہاڈا بچہ کہوے ابا کلفی لینی، اوہنوں تیلا لے کے دیندے او کہ لے بیٹا، جوان ہو کے کما کے اتے کھویا لوا لئیں۔ تے جو ساڈے پیو نے کیتا، اسیں اگوں اوہی کرنا نا فیر۔ کدے نہیں نا۔ میرے پیو نے 5 روپے چ دو ویاہ کیتے سن۔ تے ساڈے میرا 45 لکھ روپے لگ گیا تناں ویاہاں۔ تے میرے کول 100 لے، 20 کرا دے۔ چاچا، سچ تے نہ کھلویا کر، محلے دے منڈے گلاں کردے نیں۔ اوہ کی کہندے نیں؟ کہندے نیں نواں گیزر لوایا۔ ہاں، اوہناں نوں کہیا سی گرم پانی چاہیدا تے آجو بیٹا۔ چاچا، توں وی بڑا صحت مند ایں، توں وی شیخ ایں۔ ایہہ کی گل کیتی اے؟ ایہہ دیکھو نا، ہن گلاں اوہی شروع ہو گئیاں۔ ابا، اچھا، اچھا، اچھا۔ اوئے۔ ابا، پیسے تے فلم ویکھنی اے۔ فلم دیکھو۔ پیو دے پتر ہو تے فیر ایتھے ہی رہنا۔ نسو، نسو، نسو۔ آہا، ادھر کی ہویا؟ کون اے؟ اوئے، اوئے، رولا۔ آ کے گل کرنا تہاڈے نال سارے نال۔ اک بندہ وی نہیں جان دیا، میں ایتھے ہی رہنا۔ او چاچا، ہاں۔ او پتیلے لے کے آؤ سارے۔ ہیں، کی ہویا؟ کی؟ ہیں؟ لڑائی ہو گئی؟ لڑائی ہو گئی؟ لڑائی نہیں ہوئی، باہر چول ونڈن ڈئے، آ جاؤ۔ میں تے پرسوں دا بھکھا پتر۔ جا کھا جا کے۔ اللہ نے عزت رکھی آ ایمان نال۔ ورنہ کی ہو جانا سی؟ مر جانا سی میں تیرے پیراں تھلے آ کے۔ ایہو جیہیاں گلاں نہ کریا کر گڈو، توں بدمعاش ایں، ساڈی کٹری دا ساڈا مان ایں۔ تیرے سر تے ساری دکانداری چلدی آ۔ ایویں چمچہ گیری نہ کر، بوتل پیا چل۔ کیہڑی بوتل؟ پیپسی پیا۔ اوئے ایویں معدہ کالا کرنا ای۔ چل مرنڈا پیا دے۔ او کھٹی بوتل اے کڑیاں والی۔ یار شیزان پیا دے۔ بچیاں والی بوتل اے۔ او ٹیم پیا دے۔ پوری ٹیم نہ پی، ہن تے کم ہون لگی اے۔ چل سگرٹ پیا دے، سگرٹ۔ آ سگرٹ پی۔ او گڈو بھرا، توں ایتھے کھلوتا ایں؟ او کی ہویا ای چیتیا؟ او ڈرامے بھرا دا، ہوٹل تے لڑائی ہو گئی او۔ ہیں؟ قتل و غارت ہو گئی اے۔ ہیں؟ ساڈے ہوندیاں لڑائیاں ہو گئیاں۔ لڑائی ہو گئی اے۔ او کنے بندے نیں؟ اٹھ بندے۔ اٹھ بہتے ہیگے نیں۔ او نہیں نہیں بھلوانا، کی کرن ڈیا؟ کی کرن ڈیا؟ بندے گھٹا میرا پتر، اٹھ بہتے نیں۔ کوئی نہیں، توں کلا کلا کر کے لڑی آ۔ نہیں نہیں بھلوانا، اٹھ بندے جانے، اک نے کلاشنکوف کڈھی اے۔ اچھا۔ اک نے ماؤزر کڈھیا اے، اک نے خنجر کڈھیا اے۔ ایہہ ساریاں نے میرے تے ای کڈھیا اے۔ پراں منہ کر کے کڈھ یار، کی کرنا پیا؟ نہیں بھلوانا، اوہناں ساریاں نے اسلحہ کڈھیا اے۔ تے توں کی کیتا اے؟ میں وی تیرا شاگرد آں بھلوانا، گھبرایا نہیں۔ شیر لگے۔ میں سائیکل کڈھیا، تیرے ول آ گیا۔ میں کہیا بھلوان نوں جا کے پتا لگنا چاہیدا، اج ایتھے قتل و غارت ہوئے گی۔ میں زبان دے کے آیا بھلوانا۔ میرے ولوں توں زبان دے آیا؟ زبان دے آیا۔ چل ای پے۔ او کدھر اے؟ میں شلوار چ نالا پا لواں، لاسٹک پئی۔ اوئے آہو، ٹھیک کہندا، ہرے لڑائی کتھوں شروع ہونی اے۔ او یار، لڑائی دا معاملہ، کی پتا اے؟ او نہیں نہیں چاچا، تینوں نہیں پتا گڈو بھلوان دا۔ اوہو۔ دس ذرا، تعارف کرا اینوں۔ کیا بات اے گڈو بھلوان دی۔ دس، جیہڑی سویرے لڑائی ہوئی اوہدے بارے چ دس۔ او چھیکے بھلوان نال۔ ہاں، دس اوہنوں، چھیکے نوں کی کہیا میں؟ ہاں ہاں۔ چونک چ وڑ کے کہیا، چل آ چھیکے، اک تینوں پینی نہیں۔ تے سانوں کنی پے جانیاں نیں۔ نہیں، ایہہ میں کہیا بھلوانا، میں۔ چیتے بیٹے۔ کیا بات اے بھلوان دی۔ کر میریاں، میرے لباس دے بارے چ دس ذرا۔ دس۔ اوئے، ایہہ تے سوٹ ہے ای کچھ نہیں۔ واہ۔ کچھ وی نہیں۔ ایہہ تے اک سوٹ اے، بھلوان دے کول 150، 150 سوٹ بھلوان آپ استری کردا ای۔ اللہ۔ میں کرنا بھلوان دے۔ بیٹے۔ بھلوانا، تیرے کپڑے میں بڑی فخر، دس میرے بارے چ۔ نوکر۔ جتی دے بارے چ دس۔ اوئے، ایہہ کوئی جتی تے تیری شان دے خلاف اے۔ ایہہ تے ایویں پا لئی۔ اوئے، ایہہ تے ایویں پائی اے، 3-3 ہزار روپے دی جتی بھلوان لیاندا ای مسیتوں۔ کلا۔ میں لیانا بھلوانا۔ یار، چیتے۔ جانا چاہیدا اے۔ اج اوتھے لڑائیاں ہو جانیاں نیں۔ فیر آ! لڑائیاں ہو گئیاں۔ توں چل۔ ہیں؟ میں وی آنا۔ او نہیں بھلوانا تینوں۔ ٹائم کیا ہے جی؟ آؤ۔ آ بھلوانا کدھر اے؟ لڑائی چھڑا، میں ٹائم پچھ کے دس آواں۔ او نہیں بھلوانا کی؟ اوئے ابا، پاگل جیہا، کتے گڈو مار ای نہ دیوے اوہنوں۔ اللہ دا شکر اے، اج تے چوک خالی اے۔ ہائے، میں سمجھی ساں کوئی کتا بھونکن ڈیا اے۔ اے بیوقوفے، ایس کم چ وڈے وڈے کتے ہو جاندے نیں۔ ہائے، میرے لئی دودھ لے کے آیا ایں؟ خالص دودھ تیرے واسطے میں لے کے آیا۔ پر بھانڈا ایڈا چھوٹا۔ تھوڑا دودھ پیا کر، توں تے دودھ پی پی کے میریاں مجھاں چونڈ ماریاں نیں مان۔ چونڈ اوہ کی ہوندا اے؟ اوئے اینا دودھ پیتا، مجھاں نوں دودھ چونا وچوں چٹ صرف آندی اے۔ یا اوہنوں رکھ لو یا سانوں پال لو۔ اچھا، ہن توں میرے کھانے کیہڑے نیں، میں تینوں دساں۔ کی ہویا؟ میرے کھان دے پچھے نہ پئیں، میں تینوں دسدی پئی ہیگی آں۔ ہر ویلے میرے پچھے ای پیا رہندا ہیگا وے۔ ایہہ تینوں کوئی اندروں کھچن ڈیا اے؟ میں اپنی باجی شکایت لاواں گی کہ میرے کھان گندا ای۔ بیوقوفے، تیرا میرا ویاہ ہون والا اے۔ میں تے تیرے ویاہ واسطے جوڑا وی سین واسطے دے کے آیا۔ سچ؟ تیرے واسطے میں بڑا اچھا جوڑا دتا ای، تھری پیس۔ اوہ کی ہوندا اے؟ دو دریاں تے اک وڈا تمبو۔ ماں نوں ای پوائیں۔ اور میں کہہ کے آیا، بانس دے اگے گوٹا لا کے تسی کڑھائی کڈھو۔ میں تے ایہہ وی سوچ لیا، تیرا میرا ویاہ ہونا، اسی دعوتی کارڈ نہیں چھپانے۔ ٹائم کیا ہے جی؟ ہنے ای ہون لگا سی، اتوں ای آ گئے۔ ٹائم کیا ہے جی؟ صرف کھان دا۔ او یار، ٹائم دسو کی ہے؟ کوئی 4 کو وجے ہون گے، کی گل؟ لو، فیر 4 وج گئے۔ دسو۔ سائیں جی۔ سائیں سوئیں نہیں، کوئی سٹیزن والیاں دا پاگل لگدا۔ گل سن۔ میں تینوں دساں مان نا، میں تیرے میرے ویاہ جیہڑا ہونا نا، ہاں۔ اوہدے واسطے میں دعوتی کارڈ نہیں چھپانے۔ تے کی چھپانے نیں؟ سدھا کیلنڈر ای چھپاواں گے۔ 28 تریک نوں دنگل اے، آ جانا بھا جی۔ کی؟ گل سن۔ ہاں۔ ساڈے محلے چ جیہڑا سینما نہیں ہیگا؟ آہو۔ اوتھے لگی فلم، چل آ ویکھن چلیے۔ صرف فلم ای ویکھاں گے؟ آ نہیں نہیں پاگل، فلم توں بعد اسی بشیر دی مچھی کھاواں گے۔ بندی اے۔ فیر اسی بندو دے کباب کھاواں گے۔ کھوا دتے، فیر؟ فیر اسی نرالے دی مٹھیائی کھاواں گے۔ اوہ وی تینوں کھوا تی، فیر؟ فیر اسی بابے دے پیڑے کھاواں گے۔ پیڑے؟ ایہہ وی تینوں کھوا کے فیر؟ فیر اسیں پرانی انارکلی توں نا فلودہ وی کھاواں گے۔ اوہ وی تینوں کھوا تا فیر؟ فیر توں اپنے گھر، میں اپنے گھر۔ لکھ لعنت تیرے منشور تے۔ سارا کجھ کھا کے توں اپنے گھر، میں اپنے گھر۔ ایہہ پیار والیاں گلاں اسیں کیہڑے ٹائم کراں گے؟ ویکھ نا بھئی، مینوں پیار والیاں گلاں نہیں آندیاں بس۔ اے بے وقوفے، رانجھے نے ہیر دے پچھے 12 سال مجھاں کیوں چرائیاں سن؟ بھئی، مجھاں نوں بھکھ لگی سی۔ ہاں۔ اوہناں دے پیار چ وی۔ اک منٹ۔ تیریاں تے تکلیفاں چ وی مزے نیں یار۔ کی گل کہی اوئے؟ ایہہ کس طرح بول رہیا ایں توں؟ عورت دے سامنے مار کھان دا ارادہ بن گیا تیرا۔ میرا خیال اے کوئی لڑائی دا ہی مقام بندا جا رہیا ای۔ اوئے، اسیں تے ہن وی لڑائی کر کے آئے آں، ساڈا تے پنڈا اگے ہی بھکھن ڈیا اے۔ لڑنا اے؟ اوئے تے لڑنا ہی اے، ہور کی کرنا اے؟ پھڑ کے رکھ تھلے مٹی نوں۔ آ! اوئے آ! اوئے آ! جپھی پا! آ میرا بھرا، لڑی دا نہیں ہوندا۔ واہ رے واہ۔ تیرے ورگے بندے ہون، کدی اسمبلیاں نہ ٹٹن۔ دس ہاں، ایہہ کی؟ کی ہووے؟ کاہدے ایکشن نیں تینوں؟ کاہدے اشارے نیں؟ اشارے سمجھنی ایں؟ آہو۔ ایہہ کڑی ٹھیک نہیں ہیگی بھئی۔ توں الزام لا رہیا اوہدے تے، اوہ بچی اے وچاری۔ نا بچی اے، بچی بُچی کوئی نہیں، اونج کٹھی کُٹھی ہوئی اے۔ وے بیلوا، میرے نال دھیان نال گل کریں، دھیان نال، میں تینوں دسدی پئی آں۔ پچھے ہٹ جا، پچھے ہٹ جا۔ ایہہ عورتاں دی گل نہیں رہ گئی ہن۔ اچھا۔ اے پچھے ہٹ جا۔ توں ایہدا حمایتی ایں؟ آہو۔ توں ایہدی حمایت کریں گا؟ میں کہنا اج لگ پتے جان گے، گھڑی مڑی نہیں، پا جپھی۔ ہن وچ نہ آئیں بھائی۔ پچھے ہٹ۔ آہو۔ وے کی کرنا پیا؟ اس لڑائی چ میں مر گیا۔ اوئے آہو تے مار کھانی اے تے اپنی مرضی دی جگہ تے نہ ڈگی اے۔ جے مرضی دی جگہ تے ڈگنا تے مینوں گولی وجی، ٹھشو۔ چل، چل۔ مر تے لین دے، کی ہویا؟ مر تے لین دے۔ بھیڈو جیہا نہ ہووے تے۔ چل جا، بلٹویا جیہا، چل۔ وے چل وے، بھیڈو جیہا نہ ہووے تے۔ ایہنوں بھیج دے اوئے، ایہنوں بھیج دے اپنی ہمشیرہ نوں۔ آہو۔ اوئے بدتمیزی کر رہیا، میں ولٹویا کڈھ مارنا ای۔ چل اتے۔ کیہڑی صورت اے؟ کی؟ ساڈی طاقت دا اندازہ ویکھنا چاہندے ہو فیر؟ ہیں؟ نہ۔ ایتھے ہی رہیں ہن۔ آہ بوتل کڈھ۔ منہ ٹکا اے۔ مزہ آیا مارنا، سرکس دا بدمعاش لگا۔ واہ واہ۔ ایہہ اپنا اوہدا بڑا بدمعاش بنی پھردا ای نا۔ ہاں۔ کاروبار پتہ کی کردا ای؟ کی؟ سینمے چ نا فلم دیاں ٹکٹاں بلیک ویچدا ای۔ او تے ایہدے چ کی برائی اے؟ ساڈا ٹیک اے، ساڈی بلیک چلدی اے، اسیں ویچدے آں۔ وے جا، ایہدے نالوں چنگا توں دال چول ہی لا لے۔ سامنے کھان دیاں گلاں کریں، ہاتھی دی اکھ سونا۔ کی اے وا؟ صحیح کہندا، کھانا گھٹا توں وی۔ وے چل، وے چل جا، ایویں ای۔ بڑا ای کھاندی، کل مینوں کہندی شاہی قلعے the gate تے تلوا دیو۔ اللہ اکبر۔ میں کہیا شہزادیا۔ کوئی شہزادہ نہیں اوئے، تیرے ساڈے تعلقات ختم ہو گئے نیں۔ اے بھرجائی دے سامنے انج نہیں کریدا، کی ہویا ای؟ جانے جگر اے توں اپنی۔ دُدھ پیا فیر۔ اوہی گل کیتی نا چھوٹی جیہی اخیر۔ دُدھ پیا، تیرے واسطے جان حاضر اے، دُدھ پیا۔ نوں دفع کر، دُدھ پیا توں۔ دُدھ پینا ای؟ ہاں۔ باہر وکن ڈیا، پی جا کے۔ ونگاں چڑھا لو ونگاں۔ میں سویر دا انتظار کر رہیا تیرا۔ جھوٹ۔ سچی مچی ایمان۔ لے ہاں، میں تے جیہڑی ساڈی پچھلی گلی نہیں؟ ہاں۔ اوتھے ویاہ ہیگا ای۔ اچھا۔ ہاں، اوہناں نے میریاں ساریاں ونگاں خرید لئیاں۔ ساریاں ہی؟ ہاں۔ Very good. لے، میں تے چھابا وی ویچ آئی۔ چھابا وی ویچ تا؟ اج تے لمے پیسے کمائے ہونے نیں فیر۔ لے، کیوں نہیں؟ کنے کو پیسے کمائے نیں؟ پورے 500 دی دیہاڑی لائی اے۔ 500؟ Very good. اچھا، میں ذرا چلیا، میں تیرا انتظار کر رہیا ساں۔ اچھا، کتھے؟ او اک دکان خریدی اے تے اوہدا بیعانہ دتا سی 10 لکھ تے 500 گھٹدا سی وچوں۔ ہیں؟ میں جانا ہنے، بندوبست کر کے دے گئے تے میں آیا، جے توں کھلوتی ایں تے میں آ ای نہ ہنے۔ کتھوں بندوبست کردا پھریں گا؟ توں میرے کولوں لے لے۔ بینک بند ہو گئے نیں، نہیں تے 500 وی کڈھا ای لینا سی۔ اوہو، توں میرے کولوں لے ہاں، پاگل نہ ہوویں، توں بینکاں چ ٹریا۔ اپنی زبان نوں لگام دے دے۔ کیوں؟ میں تیرے کولوں پیسے لواں گا؟ ہاں۔ اک عورت کولوں میں پیسے لواں گا؟ میں فیر واپس کر دینے نیں؟ ایہہ نہ ہووے فیر تیری میری لڑائی ہو جائے، میں تینوں کہواں واپس لے تے توں واپس ای نہ کریں۔ اچھا بابا، میں واپس لے لاں گی، لے پھڑ۔ زیادہ ضروری تے نہیں چاہیدے سن؟ بس ابے دی دوائی لینی سی۔ تیرا پیو بیمار اے؟ ہاں۔ تے اوہدی دوائی لینی سی؟ ہاں۔ تے فیر پرسوں لے لئیں یاد نال۔ میری وی ضرورت ایسی اے، ورنہ میں کدی انکار نہ کراں۔ نالے میں سٹوڈیو جانا نا۔ سٹوڈیو چلنا اے؟ تینوں ہیروئن نہیں بنانا؟ ارے، میں نہیں تیرے نال بول۔ اب بے وقوف نہ ہووے تے۔ میں ای تے تینوں مشورہ دتا اے کہ ایہو جیہا جی۔ ایہہ کیہو جیہی بیہودہ فلم دیکھ کے آئی ایں؟ خبردار، بدتمیزی نہ کریں، بھائی جان پوئی جان نہیں کہنا۔ نہیں۔ بھائی جان۔ ہن وی یاد نہیں سی۔ انسان دا منشور خراب کر دیندے او تسی لوک۔ اچھا، گل ہور ڈائیلاگ سنا کوئی، بھائی جان والا کی ڈائیلاگ ہویا؟ ٹھیک اے، ٹھیک اے، ہیرو صاحب، ٹھیک اے۔ ہاں۔ میں ذرا دوڑ کے آنا، دھیان نال کھلوئیں۔ اسی آپ کئی واری دوڑے آں۔ اچھا، آ رہی میں۔ آ جا۔ او، چل، آ گئی ماما جی۔ چلو بیٹا۔ ایہہ ساریاں ماواں بھیناں والیاں فلماں ای ویکھیاں نیں۔ ہور وی آندے نیں ڈائیلاگ۔ نہیں، توں بدتمیزی کریں گی، او بے وقوف، رومانٹک ڈائیلاگ بولنا، میں ہیرو ہاں، توں ہیروئن ایں۔ ٹھیک اے۔ ہاں۔ ٹھیک اے۔ ہاں، چل۔ سن۔ ہاں۔ میں ہاں، ہاں۔ کہو نا۔ میں رانجھے نال ای ویاہ کراں گی، چاچا قیدو۔ توں ہیروئن بنے نہ بنے، میں ماما چاچا بن کے ای رہواں گا۔ توں جا سٹوڈیو، میں تینوں سٹوڈیو دی گل کر کے دساں گا۔ اچھا، توں فیر میں نویاں فلماں دے ناں لکھ کے دئیں، اچھے اچھے۔ نویاں اچھیاں اچھیاں دے ناں لکھ کے۔ اچھا، پیسے نہ ڈوب لئیں۔ میں پاگل ہاں؟ 10 لکھ روپے دتا اے، بس 500 دے چکر چ 10 لکھ ڈوب دیاں گے؟ ایڈے بے وقوف۔ ہاں، میرا گڈو بادشاہ۔ استاد جی، کی حال اے؟ اوئے، اللہ دا شکر اے۔ ویسے گڈو بادشاہ، بھئی جیہڑے دنیا کولوں منگدے نیں، توں تے اوہناں نوں وی نہیں بخشدا۔ اسی دنیا کولوں منگنے آں، تسی ساڈے کولوں وی منگ لیندے او استاد جی، تسی کیہڑا گھٹ او۔ بس اس طرح ای اے پتر، ہور سنا۔ آ شہزادہ۔ او میرا پتر آیا۔ آ پرانا، چل۔ اوئے میرے استاد دی بے عزتی کیتی اوئے۔ او چل، چل زمانے دیا چولا۔ توں چول توں، توں بے غیرت توں، لعنت تیرے تے۔ گھٹیا توں، لعنت تیرے تے۔ او تینوں کہہ رہیا میں، تینوں اوئے۔ تینوں کہہ رہیا میں، تینوں۔ اوئے ڈب کے مر جا، ڈب کے مردا کیوں نہیں؟ مری جا ڈب کے۔ او بڑا بدمعاش بنیا وے، بڑیاں مچھاں توں رکھدا ای نہیں اوئے۔ اوئے گل سن، اوئے توں مچھاں کیوں نہیں رکھدا اوئے؟ ہن بھلوان جی مچھاں رکھیے کہ جوانی سنبھالیے؟ بلے وی بلے تیری جوانی، واہ وی واہ۔ اک واری مچھاں رکھیاں سن، 2 گھنٹے منہ پرنے ڈگا رہیا۔ ویسے گڈو بادشاہ۔ میرے استاد دی آئندہ بے عزتی نہ کریں۔ او توں ہیگا کون اوئے، کتا جیہا؟ اوئے گڈو بادشاہ تینوں کتا کہہ گیا ای۔ او تے ساڈا۔ ہور کہو، ہور کہو، جے ہمت ای تے ہور کہو۔ او چل آ چولا زمانے دیا۔ او لعنتیا۔ آ ڈب کے مر جا۔ اوئے۔ اوئے، اوئے کھوتے! اوئے سارا کجھ میرے اتوں دی لنگھان ڈئے۔ اوئے حیا کرو اوئے کوئی۔ نہیں بھلوانا۔ اوئے او بھلوانا، توں ایتھے کھلوتا ایں؟ میں بیٹھا ہاں یار۔ او نہیں بھلوانا، طارق بھلوان دے ہوٹل تے لڑائی ہو گئی او۔ او توں سارے محلے چ میرے لئی لڑائیاں ای لبھدا رہنا ایں۔ نہ کر، نہ کر، ایہو جیہیاں گلاں نہ کر بھلوانا، اسی ایتھوں زبان دے بیٹھے، تیرا شاگرد زبان دے دتی۔ فیر زبان دے دتی؟ دے دتی اے زبان۔ چل ای بھیڑے۔ استاد جی۔ آ جاؤ، آ جاؤ، اوئے آ جاؤ۔ ایہہ روز مینوں کٹ پوانا، اج ایہدی واری او، چل۔ آ گیا مسکل سواریاں لاہ کے۔ آہو، وچ تہاڈیاں وی بیٹھیاں ہوئیاں نیں۔ بہہ جا کتے ٹک کے۔ میں کہیا اوہ سبزی والا نہیں آیا سی، لنچ کرنا سی۔ اوہ سبزی آ، اوہ وڈے منہ والا؟ وڈا نہیں، سبزی والا۔ اج آیا نہیں، میں تے آپ اوہدے دکھوں 3 دن ہو گئے دال پکاؤن ڈیا۔ آ گئے۔ اوئے آلو لے، گوبھی لے، اوئے مٹر لے، مولیاں لے۔ اوئے مٹر لے، گوبھی لے، ایہہ لے۔ اے آلو لے، مٹر لے، گوبھی لے، مولی لے، میرا حاجی برادران لے، اوئے! آ کتھے چلے؟ آ وچوں دی نکل جاندے۔ او ستھاں والیاں نوں کچھ چاہیدا؟ اوئے، کیمرہ مین وی بھکھا بیٹھا اے۔ آلو لے۔ او چھڈ دے، چھڈ دے۔ او چھڈ دے، میری دکانداری نہ چھیڑ۔ نہیں یار، ایہہ تے سدھا کر دئیے نا۔ او پالک لے، ادرک لے، تھوم لے۔ میں کہیا مولی تے دیو۔ ایہہ لے۔ ادھی توں وی لے۔ میں کھا بیٹھا، توں لے۔ تسی لوو، سانوں ہضم نہیں ہوندی۔ اوئے ادرک لے، تھوم لے، گوبھی لے۔ او ساہ لے۔ ایہہ کی گل اے؟ ہٹ جا پچھے۔ میں ویکھ رہیا سارا کجھ۔ میں ویکھ رہیا۔ کتھے کتھے؟ ویکھنا پیا۔ ایہہ وی گل اے۔ کوئی نہیں، میں ویکھنا پیا، ویکھ رہیا۔ آئی لے۔ خراب دے پتر، اے تیرا بیڑا غرق جائے۔ آلو کی کرن ڈیا؟ آلو کی کرن ڈیا؟ آلو نہیں اے، گوبھی۔ ہاں، گوبھی کی کرن ڈئی؟ ایہہ بھنڈیاں نوں چھیڑدے ای پئے۔ او حیا کر، ہالی چھوٹیاں نیں، وڈیاں ہو جان تے چھیڑ چھاڑ شروع ہو جاوے۔ اگے وی میں منع کیتا اے۔ ہاں۔ کی آ اے؟ ایہہ باز ای نہیں آ رہیا۔ ایہہ ویکھ، ایدھر ویکھ، ایدھر ویکھ۔ ایہہ تھوم کی کر؟ ایہہ۔ کی ہویا؟ ادرک ول ویکھ۔ کی کر لیا؟ ایہدا تھوم تے اکھ رکھی اے۔ بس۔ سارے بغیرت تیرے تے ای گئے نیں۔ ایہہ تاں میں کل سبزی منڈی جاواں گا نا، آڑھتیاں کولوں پچھاں گا، خانہ خراب دے پترو، ساری کرپٹ سبزی مینوں دیندے او۔ آ پالک لے، تھوم لے۔ آ لے۔ 2 کلو گنڈھے پھڑا مینوں چھیتی نال۔ ہائے ہائے۔ کی ہو؟ ارے دیکھا ہے تجھے کہیں نہ کہیں، لیکن کہاں یاد آتا نہیں۔ زلمبو، زلمبو، پوری گل نہیں آ گئی۔ بڑا منہ اے تہاڈا۔ ہے نہیں؟ ہاں جی۔ اوئے۔ ادھر۔ او بیٹے۔ کی گل اے؟ کی گل اے؟ سبزی دے اوئے۔ تمیز سے بات کرو۔ اوئے، تمیز کنوں سکھاؤن ڈیا ویں؟ اے تو مچھاں لے کیے۔ کنوں گل پیا کرنا ایں؟ کی گل پیا کرنا ایں؟ تینوں دس۔ اوئے، کنوں پیا کہنا ایں؟ تینوں پیا کہنا۔ اوئے، کنوں پیا کہنا ایں؟ آ تینوں پیا کہنا۔ میں کجھ پیا کہنا ایں، کجھ پیا کہنا ایں۔ تسی اینوں جاندے نہیں۔ اے بغیرت اے؟ نہیں، نہیں۔ ہاں؟ اوہ تے تسی او۔ ہاں، تے ایہہ کی اے؟ ایہہ نعش اے۔ نعش؟ او نعش۔ اوئے، اسی بدمعاش۔ اوئے، اسی سب توں وڈے نعش۔ او نانگے۔ اوئے، نانگے دے پتر، ڈولی پچھے پتاسے لٹن والے، پتھریاں تے بہہ کے جوا کھیڈن والے، اوئے سڑکاں تے سون والے، کی گل پیا کرنا ایں؟ میں بینی ماش، میں ست قتل کیتے نیں۔ توں ست قتل کیتے نیں؟ ہاں۔ تے تینوں پھانسی کیوں نہیں ہوئی فیر؟ پھانسی تے ہون لگی سی۔ ہاں۔ پھانسی دے ٹائم تے اوہنے میرے کولوں پچھیا، "تیری آخری خواہش کی اے؟" میں کہیا، "مینوں چھڈ دیو۔" او بھوآنا، توں ایتھے کھلوتا ایں؟ او توں میرے کھلون لئی کوئی تھاں بنوا دے یار۔ آ نورے بھوآن نال لڑائی ہو گئی۔ کی ہویا؟ لڑے گا۔ اوئے۔ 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 جاواں شیمو، اینی رات نوں آ گئی ایں، کدھرے ساڈے منہ کالے نہ ہو جان۔ میں شریفاں دا پتر آں، اللہ دے واسطے ایتھوں چلی جا۔ ماں صدقے جائے، پیو لعنتاں پائے۔ شیمو، ہن تے تیریاں مچھاں آن لگ پئیاں۔ کی گل اے، منہ تے ریگ مال لوایا ہویا؟ اچھا، اچھا، تھریڈنگ نہیں کرائی ہونی۔ آپے کر لے گا شیرہ پکا کے، نیبو نچوڑ کے مل مل کے لا کے آئیں، بعد چ چیڑ۔ اے لے، میں تینوں اکھاں بنان لئی ٹیوزر دیاں۔ بھانواں بنائیں کھڑک، کھڑک، کھڑک۔ اے لے۔ میں چھیمو نہیں، چھما تندور والا۔ چھما تندور والا؟ چھما تندور والا، وڈی سیخ والا۔ اچھا، اچھا، جیہدی ماں نائیاں دے منڈے نال نسی سی اولمپک وچ، جدوں ریساں دیاں دوڑاں لگیاں سن۔ بلے یار، سگریٹ پیا۔ سگریٹ پینا؟ آہو۔ پیو بادشاہ، سادہ پینا یا لوڈڈ؟ لوڈڈ؟ آہو۔ کی مطلب، توں سگریٹ تے اٹاں رکھیاں نیں؟ اچھا، سگریٹ پین والے جگتاں کرنیاں؟ چلو، چلو، کوئی سگریٹ نہیں۔ معاف کر دے، بھرا نہیں ہیگا یار۔ نہیں، نہیں، تسی جگتاں کر لو۔ بھرا اے توں میرا بھرا، معاف کر دے یار۔ آ لو، پہلے پور دی۔ چلو، آ وی سگریٹ ہو گیا۔ اچھا، سگریٹ وی دئیے، گھر وی چھڈ کے آئیے۔ ہاں۔ آ لو۔ لگدا کتے دے منہ تے مکھی بیٹھی ہوئی اے۔ اوئے منہ لک لے، جے سگریٹ پلوانا اے تے۔ خیر، اوہ پوری بلڈنگ ہی جا پئی اے۔ اے لے۔ فٹافٹ لا لے۔ او فٹافٹ لا لے، کی جھگ کڈھن ڈیا؟ چل لا لے ہن۔ او تیلی بجھ گئی اے۔ خانہ خرابا، نک بند کر لے، ہوا نال بجھی ہونی اے۔ نک بند کر کے پتیلی بال لئی دی۔ اے لے۔ چل، فٹافٹ لا لے۔ فٹافٹ، فٹافٹ، فٹافٹ۔ خانہ خرابا، کتھے لان ڈیا سگریٹ؟ میں تے صحیح لان ڈیا ساں، توں ہی اپنی ذمہ داری ساڑ لئی۔ اچھا، فٹافٹ۔ چلو آ۔ چل، منہ اگاں کر۔ میں پچھلے گیٹ تے آں۔ اچھا، سٹھاں تے توں۔ کی گل اے، پچھے نہر آ گئی؟ خانہ خرابا، ایتھے مٹی پوا دیو۔ دس یار، اک تیلی دی خاطر اسی دوویں کتے او کتی ہون ڈئے۔ توں آپے ہی کتا ہون ڈیا، اسی تاں آپ شیر شور ہون ڈئے آں۔ اوئے! ہاں؟ میرا شو روم کتھے؟ ایہہ تے منرل واٹر پیا ہویا۔ تیرا شو روم پچھے ای۔ کتھے؟ پچھے ہو، پچھے۔ کھبے ہو، سجے، سجے، سجے۔ ہور کھبے، کھبے، کھبے۔ او کدھرے بتیاں نہ تڑا دیں۔ یا اللہ خیر کریں۔ حیرانگی دی گل اے ہے، گڈیاں دا شو روم اے، اڈدے ایتھوں جہاز نیں۔ یار، اک گل تے دس، ایہہ جیہڑا باہر پولیس دا ناکا لگیا، ایہہ کدوں ختم ہوئے گا؟ پولیس دا ناکا؟ ہاں۔ جدوں دیہاڑیاں لگ جان گیاں۔ میں تے ایہہ دوواں رستے توں علاوہ ہور کوئی باہر جان دا رستہ ہے؟ ایہہ گلی چ جائیں گا نا، چھیمو دا گھر اے، اوتھے وڑ جائیں، تیجا گھر اے۔ اوہدی پچھلی کندھ ٹٹی ہوئی اے۔ اوتھے آرام نال ایہہ پچھلے بازار نوں نکل جاندی اے، آئیں دی گل۔ بڑی مہربانی اے۔ بیڑا غرق ہو گیا، کتے چوری کر لئی۔ آ جھوریا۔ کی اے؟ وے چھیتی باہر آ جا۔ کی ہو گیا؟ ساڈے گھر چوری ہو گئی۔ او مار گیا، او میرے گھر ساڈے۔ سمیتا دی چوری۔ چوری، چوری۔ او ساڈا ککھ نہیں۔ او ساڈا ککھ نہیں۔ چوری ہوئی۔ تہاڈے گھر چوری ہوئی؟ کی اے؟ مر جانیا، ساڈے گھر چوری ہوئی اے، تسی خواہشاں پوریاں کرن ڈئے او۔ کی ہویا؟ کی ہویا؟ چوری ہو گئی۔ شیخ صاحب۔ کی چوری ہویا؟ خیر، پچھن تے دیو، کی چوری ہویا؟ میرا نا جہیز چوری ہو گیا۔ مینوں جہیز نہیں چاہیدا، خالی کڑی چاہیدی اے۔ شیخ صاحب، ایہناں گلاں دا وقت نہیں، جا کے کسے وڈے سپاہی نوں لے کے آؤ۔ وڈا سپاہی کی، تھانیدار واقف اے۔ آ جا، آ جا، لے کے آئیے۔ جاؤ لے کے آؤ۔ آ جا، تھانیدار لے کے آ۔ میں کیہا سوہنے نوں پچھیا وی ستا۔ ایہنوں پچھو سو ایہنوں۔ وے سوہنیا، وے سوہنیا۔ اوہدا تے اٹھنا ہی کمال اے۔ تے لعنتی پچھلے غصے کڈھن ڈیا۔ ایدھر مر۔ جا تیرا خانہ خراب ہووے۔ اینا سوہنا خواب ویکھن ڈیا ساں۔ ایدھر ریما بیٹھی ہوئی سی، ایدھر میں بیٹھا ہویا ساں۔ اوہدا دھیان رکھن لئی۔ آہ، اکھاں چ اکھاں پائیاں ہی سن، اتوں ایہہ پھپے کٹنی آ گئی۔ ایہنوں چھڈ پراں، ساڈی چوری ہو گئی اے سوہنیا۔ مبارک ہووے۔ لوکاں نوں پتہ لگے کہ محلہ وی امیراں دا اے۔ میرا کچھ نہیں ہو سکدا۔ حیا کر، چوری ہو گئی اے۔ بھائین، میرا نا جہیز چوری ہو گیا۔ جہیز چوری ہو گیا؟ چلو تے بہت اچھا اے۔ نہ جہیز ہوئے گا، نہ ویاہ ہوئے گا، محلے چ رہے گی۔ زور چھڈن نوں تیرا۔ ایدھر مر، محلے چ رہے گی تے تینوں کی فائدہ؟ تمیز نہیں۔ چوری وج گئی۔ اوئے، چھری وج گئی۔ کی ہویا؟ کی؟ ہائے، میں مر گئی۔ کس طرح؟ ہائے، ہائے، میں ویہڑے چ کلی ستی پئی ساں۔ مر جانیا، توں وی آپ پھدری کلی سوندی اے۔ ہائے، میں ویہڑے چ کلی ستی پئی تے کسے نے مینوں گتا پھڑ کے چکیا۔ کسے نے؟ ہاں۔ کون سی؟ کوئی بندہ سی کلا۔ اکو ہی سی؟ شکر کر اکو سی۔ ہاں، بہتے سارے وی آ جاندے سی ڈاکاں مارن لئی۔ ہائے، مینوں کہندا جے توں بولیا تے تینوں چھری مار دینی اے۔ نی چپ کر جائیدا، چھری اگے نہیں بولی دا۔ میں بولی تے اگلا کچھ وی مار دے، دیکھو نا، بندوق مار دیوے۔ ہاں، ڈانگ مار دے۔ ڈانگ مار دیوے، تیرا کی بچنا سی؟ تے دیکھو نا، چھری ماری تے نس گیا جے۔ تے شکر کر نس گیا ای، نی میدا۔ توں تے ڈاکٹر ایں نا؟ آہو۔ چل ایہنوں پٹی کر، سمجھ جا گلی۔ چل۔ چل۔ تیل نال ہی تیل۔ چل۔ چھری وج گئی بھڑولیا، چھری وج گئی۔ ہائے۔ چل۔ باجی، ساڈی چوری آپ کلچے کھائی اے۔ میرا ککھ نہ رہوے، ایہنوں کلچیاں دی پئی رہندی اے۔ مر جانیا، ایڈے موٹے گھرے چوری ہو گئی۔ گڈو جی۔ میں کیہا؟ ہاں جی۔ دس دیو فیر۔ سانوں وی کدی ٹائم دیو۔ کس گل دا؟ اونج، ٹاکاں ٹوکاں کرن واسطے۔ ساڈی ہو گئی چوری، اسی آں دکھی۔ اے میں ایہدی چکی وڈھوں۔ چل۔ ادھی ادھی کھاواں گے۔ ایسا تعلقات ودھدے نیں۔ تہانوں اس چیز دا علم نہیں ہے۔ سوہنیا، نہ کر اس طرح دی بدتمیزی، مر جانی۔ پراں جانو۔ پراں مار۔ مر جانے دی چونکڑی کڈی اے۔ ساڈی چوری ہو گئی اے۔ تے کوئی گل نہیں، اسی سارا مال ویچ دینے آں۔ تیری چوری پوری کراں، پورا شو روم دا شو روم۔ ایہدے ہی 50,000 ملنے نیں ہالی۔ جانو، ایہہ چکی وڈھو۔ دفع وی ہو، لعنت تیرے فروٹ تے۔ کی ہویا؟ چل دفع ہو۔ ایہدا فیر اک مولی والا پرونٹھا ہی پکا دیو۔ مولی والا پرونٹھا رات نوں؟ مر جانیا، کسے نوں بہن دینا ای کہ نہیں؟ دفع ہو۔ ہاضمہ ٹھیک ہوئے تے کچھ نہیں ہوندا۔ چلو، اسی باہر جا کے سیلڈ کھانے آں۔ اوہو، چاچے جھورے دی دکان تے کھلی گئی اے، مگر چاچا جھورا نہیں نظر آ رہیا۔ چاچے جھورے! ارے! باہر نکل۔ کی گل، خیر تے ہے؟ او میرے نال شبانہ بی بی آئی۔ تے توں کون آیا؟ میں ڈرائیور۔ تے جا بی بی نوں اندر بھیج۔ چھیتی لیا اندر۔ کلی کڑی باہر کھلار چھڈی، اتوں محلہ ہو گیا۔ شبانہ بی بی جی، آ جاؤ۔ جی زہ نصیب ساڈے۔ ہاں، اج ساڈی کٹری دی مالکن پہلی دفعہ آئی آ۔ انکل، آپ کیسے ہیں؟ میں ویسے ہوں۔ اچھا۔ دراصل بات یہ تھی، میں نے سوچا آپ سے ملے ہوئے بہت دن ہو گئے، کیوں نہ آپ سے ملاقات ہو جائے۔ تسی بہت اچھا کیتا ہے۔ Thank you. آ تہاڈی آواز بڑی خوبصورت اے جی۔ اچھا۔ ماشاءاللہ، ایہو جیہیاں آوازاں امبرسر ٹیلی ویژن توں آؤندیاں۔ کیسی؟ اک ساڈا چاچا گواچا، نیلے رنگ دی دھوتی بنھی، اکھوں کانا، سروں گنجا، جتھے لبھے مار دیو۔ لاہور سٹیشن توں وی آؤندیاں نیں۔ کیسی؟ کراچی سے آنے والی گاڑی 2 گھنٹے لیٹ ہے، انجن کے نیچے کتورا آ گیا۔ انکل، آپ نے میری آواز کی نقل اتار لی۔ ایہہ دنیا پوری تے وکھری آواز اے۔ ہاں، سانوں پسند اے۔ اچھا۔ بہت سوہنی آواز اے، ماشاءاللہ۔ اچھا، آپ یہ بتائیے کہ آپ کو اس محلے میں کوئی پرابلم، کوئی تکلیف تو نہیں؟ بڑیاں تکلیفاں نیں بیٹا، کی دسیے تینوں۔ سب توں وڈی تکلیف تے مینوں میری زنانی دی اے، بدلا دیو کدھرے۔ کیا؟ ہاں، تہاڈی بڑی مہربانی، چار پیسے ہور پا کے نا، ایسے جیہی تے کوئی چنگی جیہی لے دیو مینوں۔ دیکھیے انکل، یہ آپ کا ذاتی معاملہ ہے۔ نہ تے تہاڈا معاملہ وی اسیں دسنے آں۔ سانوں 15,000 روپیہ نلکے دا بل آ گیا، ساڈے نلکے چوں جوس آؤندا اے؟ 20,000 روپیہ بل سانوں بتی دا آ گیا، اسیں چن بالنے آں؟ 13,000 روپیہ سوئی گیس دا بل آ گیا، اسیں سورج نوں لیڈ دتی اے؟ دیکھیے انکل، یہ سب آپ کے ذاتی پرابلم ہیں۔ تے تسیں کیہڑی پرابلم لے کے آئے او؟ ایہہ ساریاں پرابلماں ساڈیاں نیں۔ تسیں سانوں نرا نرم بول کے بس پھساؤنا ای جاندے او۔ آپ ایسے کیجیے۔ چلو فیر ہن میرا وی ہارن تیز ہو گیا۔ ویسے تہاڈا ای حوصلہ جے تسیں اس طرح آواز کڈھدے او۔ اچھا۔ میں تے تن واری بولیا، میرا پتا باہر آ جانا۔ آپ سے کون کہہ رہے کہ آپ میری نقل اتاریں؟ نہیں، تسیں تے نہیں کہہ رہے، میرا دل چاہ رہیا اے۔ او تسیں کاہدے باڈی گارڈ او؟ تہانوں غیرت کدوں آؤنی اے؟ 3 گھنٹے ہو گئے نیں میں تماشا لایا، تسیں ٹکٹاں لئیاں نیں۔ حیا کرو، ایہہ بندوق چلاؤنی وی چاہیدی اے۔ اوئے، اسیں تیرا ادب کردے آں۔ ادب کرنا، میرا جنگ اخبار چھپدا اے۔ کیوں بئی، تیری چھوہارے نال شکل ملدی اے۔ بہتیاں گلاں نہیں کرنیاں۔ انکل، آپ کو کیا ضرورت ہے گھٹیا لوگ کے منہ لگنے کی؟ او جوان جہان بندہ وا، ایویں کسے منڈیاں کھنڈیاں تے لڑائی دا دل کردا۔ ہاں، میں کہیا اپنا۔ جی۔ کس طرح سوہنے بولدے او تسیں۔ اچھا۔ ایہہ ماڈرن لوک نیں نا، پڑھے لکھے، ایہہ تے ماشاءاللہ جنازے تے وین وی بڑے اچھے طریقے نال پاؤندے نیں۔ کون مر گیا؟ او دادا جی فوت ہو گئے۔ تو بھی چھوڑ آئیں پلیز۔ اب یہیں پڑے رہیں گے؟ نو، لے جاؤ۔ آؤ۔ او مردہ اٹھ کے بہہ جاندا کہ تن کو واری ہور کہو، مزہ آؤن ڈیا۔ ساڈیاں زنانیاں تے 40 دن اوتھے ای پھوڑی وچھا کے پئیاں رہندیاں نیں۔ ہاں، ہور سناؤ، کی حال چال اے؟ بس، thank you. Uncle, ذرا ماسی کو بلائیے۔ ہاں جی؟ ماسی کو بلائیے۔ ہاں، اوئے اپنا، اوئے حمیدہ۔ تے پتہ کلا پایا تینوں چون چائے نہیں آ۔ اوئے، او کٹری دی مالکن پہلی واری آئی آ میڈم۔ السلام علیکم جی۔ ماسی، کیسی ہیں آپ؟ میں تے بالکل ٹھیک ٹھاک ہاں۔ ایہہ بالکل ٹھیک ٹھاک اے جی، میری جان تے بنی آ۔ ایہنوں کی فرق پیندا؟ وے! ہاں وے، میرے نال کھیڈدی رہی اے۔ وڈے لوک نیں، نہ سیاپے کر ایہناں دے سامنے۔ ایہہ کڈے کو وڈے لوک نیں، چنگے نیں وڈے لوک، بیڑا ترے۔ ایہہ لڑدے وی کسے گل توں نیں، ادب کردے آ۔ ایہناں نوں پتہ بئی خاونداں نال کس طرح گلاں کرنیاں۔ اک تسیں جے، تہاڈا بیڑا تر گیا، ہر ویلے لڑدیاں رہندیاں نیں۔ ہاں جی، میں تے کپڑے کوٹھی لے کے آ ای رہی ساں۔ چلیں، کوئی بات نہیں ماسی، آپ دے دیجیے۔ ہاں، میں ہنے لے کے آنی آں کپڑے۔ کوئی چاہ پانی لیاواں؟ نہیں، thank you. نہیں، پی لے پت، پہلی واری آئی ایں، اک ادھا کپ پی لے۔ نہیں انکل، thank you, مجھے چائے نہیں پینی، بس آپ کپڑے دے دیجیے۔ او نہیں، چاہ اسیں اج مکاؤنی چاہنے آں، ذرا کھل کے بنا بیٹھے۔ اچھا، چلیں۔ کھل کے بنا بیٹھے آں۔ اچھا۔ ہاں، اندر ویہلے بیٹھے ساں، کھوہ چ پتی پا بیٹھے آں۔ چلیں، اگر آپ اتنی محبت سے کہہ رہے ہیں، ہاں، تو ایک کپ پلا دیجیے۔ چاہ کس طرح دی لیاواں؟ میرے جیسی۔ تہاڈے ورگی چاہ نہیں، صرف چینک ہوندی اے۔ غصہ نہ کرنا جی ایہناں دیاں گلاں دا۔ بس ایویں چولاں ماردے رہندے۔ بیڑا تر جے، نہیں سی تے ایہناں دا۔ لیا فٹافٹ چاہ لیا، چھیتی کر۔ انکل۔ ہاں؟ یہ کون تھا؟ ایہہ وی پاکستانی اے نا۔ کم بنے نہ بنے، ٹرائیاں جاری رکھو۔ ایہہ ساڈا قومی کھیل اے۔ اچھا، اچھا، چلیے کوئی بات۔ انکل، یہ کیا کر رہے ہیں؟ شریف آدمی اے، فرض پورا کرن ڈیا۔ چلیے انکل، کوئی بات نہیں۔ بچہ، بچہ، کوئی گل نہیں۔ لیکن انکل، یہ تو مجھے کوئی لوفر لگتا ہے۔ نہیں، ایہہ لوفراں والے کم ای نہیں۔ جی۔ ایہہ تے بڑے میسنے لوکاں دے کم نیں۔ مسٹر، یہ کیا کر رہے ہو تم؟ بھونڈی۔ وہ کیا ہوتی ہے؟ ایڈی وڈی ہو گئی، تینوں بھونڈی دا پتہ نہیں لگا؟ دیکھو، مجھے ان باتوں کا بالکل او دیکھو دوکھو مت کر میرے نال۔ کیا؟ کی دیکھو؟ Shut up! کپڑے کیہو جیہے پائے نیں؟ کیا؟ ایہہ وال کیہو جیہے بنائے نیں؟ کیا ہو گیا تم؟ ایہہ والاں نوں کی لائی؟ پانی لایا ای؟ Shut up! والاں نوں پانی لایا ای نا؟ یہ میرا ذاتی ایہہ والاں نوں توں پانی لایا اے۔ تیرا کی خیال اے، پتہ نہیں لگا؟ توں والاں نوں پانی لایا اے، پتہ لگ گیا سانوں۔ تم آہ والاں نوں پانی لایا، آہ والاں نوں پانی لایا سی۔ لگتا ہے کہ تم کوئی پاگل آدمی ہو۔ توں پانی لایا، پاگل میں آں۔ پاگل میں آں، پانی ایہنے لایا والاں نوں۔ Shut up! بدتمیز، نانسنس۔ ایہہ گل سنو۔ پاگل، پانی لایا اے۔ انکل، یہ مجھے واقعی کوئی یہ کیا کر رہے ہیں؟ یہ کیا کر رہے ہیں انکل؟ ایہہ کٹی دا اتفاق ای بڑا جی۔ نیاد بھاویں تھوڑی جیہی ہووے، حصہ سارے منگدے آ۔ تسی مینوں پچھانیا نہیں؟ نہیں۔ ہنیں تے تہاڈے اگوں لنگھیا۔ کیا؟ میں جی ایتھے ای رہنا پچھے۔ ایہہ مالکن نیں نا کٹری دی؟ آہو، مالکن نیں۔ سوہنے نیں۔ ہاں؟ جی میں ایتھے رہنا جی، اسی بڑے اچے گجر ہاں جی۔ کیا؟ بڑے اچے گجر نیں جی، ایہہ مجھاں یادگار تے چوندے نیں۔ مسٹر، تمہاری کیا پرابلم ہے؟ میرا دودھ دا کاروبار اے تے میرے گھر نلکا کوئی نہیں جی۔ آ جی، ایہہ تے وچارا نہر تے بہہ کے روندا رہندا کہ پانی ضائع ای جاندے آ۔ اچھا، تم دودھ بیچتے ہو؟ جی۔ اور تمہارے گھر نلکا نہیں ہے؟ ہاں جی۔ کل اس کے گھر نلکا لگ جانا چاہیے۔ کل شام نوں لوا دیاں گے جی۔ توں ایڈا غیرت والا ہوندا تے اج فائر نہ کردا ہن تک۔ فائر میں دھکا کردا، گولی تے اوتھے کھڑی اے۔ بیٹا، مینوں گولی وجدی نہیں، میں شرلے دا جانور آں۔ میں کہیا تسی کل تمہارے گھر نلکا لگ جائے گا۔ بڑی مہربانی جی، میں کوٹھی آواں گا تہاڈے واسطے تحفہ لے کے۔ میرے لیے؟ ہاں جی۔ تم میرے لیے کیا تحفہ لے کر آؤ گے؟ مجھ دی بولی جی۔ انکل، وہ کیا ہوتی ہے؟ ایہہ جیہڑی مجھ دی جان تے بنی ہووے، بولی دیندی اے۔ دیکھو دودھ والے۔ جی، جی۔ مجھے اس قسم کے تحفے نہیں چاہیے، تم اپنے پاس رکھو۔ جنج لے آواں؟ او نالے تیری تے ہر مجھ بولی دیندی اے، توں ویچنا کی آ؟ او چاچا، چھڈ ایہناں گلاں نوں۔ ہاں۔ توں 2 منٹ واسطے ذرا اندر آ جا۔ کیوں؟ او میری مجھ دا کٹا مر گیا، تینوں وکھا کے دودھ چونا اے۔ بیٹا، جے مجھ گجھ گئی تے پچھتاؤ گے۔ لعنتی نہ ہووے تاں۔ انکل۔ ہاں جی۔ یہ ہر اے، باہر پینی پئی ہوئی اے۔ انکل۔ ہاں جی۔ یہ اتنا اسمارٹ سا لڑکا کون ہے؟ ایہہ میرا پتر اے، پر ہاں، پکی گل کوئی نہیں جی۔ جی؟ نہیں، نہیں، میرا پتر اے، ماشاءاللہ۔ اچھا، اچھا۔ پکا ٹیٹ، لالو لال، برف تے لگا، شرطیا مٹھا پتر۔ ہاں جی، ہیرو ہاں، ہیرو۔ اوہ، ویری نائس۔ گائز، ہاں۔ تم آنے والے وقت کے ہیرو لگتے ہو۔ ہاں جی، میں بڑا کم کرنا۔ پہلے میں پنج پنج چھ چھ واری کرنا ساں، ہن نہیں ہوندا میرے کولوں۔ کیا؟ ہاں جی۔ ہاں، پہلے تے چھ چھ، چھ چھ واری فلماں چ کم کر جانا ساں۔ میں سٹوڈیو جانا ساں نا، اوتھے فلماں پئیاں ہوندیاں سن، میں پراں پراں کر کے وچ ہی کم کر آنا ساں۔ کیا؟ ہاں جی۔ ایہہ تے چھ چھ واری کم کر جاندا سی، ہن ایہہ تھوڑے دن ہوئے نیں اسبغول دا چھلکا کھا بیٹھا۔ ہاں، نال ابے نے دہی وی لیا کے دتی سی، فیر آرام آیا۔ ہن اوکا ہی فلماں بند ہو گئیاں ایہدیاں۔ اوہو، دیکھو بھئی، ہر چمکنے والی چیز سونا نہیں ہوا کرتی۔ مجھے سمجھ نہیں آتی کہ آج کل کا ہر لڑکا اور ہر لڑکی اپنے آپ کو شان اور ریما کیوں سمجھتے ہیں؟ بھئی، اوہ حیا لے جو ہے۔ دسو، شان تے ریما کی نیں؟ اوہناں نالوں وڈا ایکٹر ہاں۔ ایکٹنگ دیکھو ذرا۔ نی مٹیارے، نیڑے نیڑے ہو جا، کجھ نہیں کہواں گا۔ ابا، کھبے ہتھ ہو کے نیڑے نیڑے ہو جا، کجھ نہیں کہواں گا۔ بیٹا، سجے کٹ کے آؤن دے۔ گھبرانا نہ جی، گھبرانا نہ۔ پیو پتر دوویں چول آں۔ اور توں تے پچھے ہو۔ تیرا کم ہو گیا ای۔ او کتھے ہوئے؟ مینوں وی غیرت آ گئی اے۔ تینوں جدوں غیرت آوے جی، تسی ہیروئن ہووو نا میرے نال۔ ارے جی۔ میں ایسا کم کراں، نہیں پا دوں۔ چھوڑو مسٹر، ان کاموں میں کیا پڑا ہے؟ جاؤ، جا کر اپنے والدین کی خدمت کرو۔ او جی، ایہناں نوں گھٹا پتہ اے والدین دی خدمت کیویں کری دی اے۔ آوارہ نالائق جاہل جیہے بچے نیں، تعلیماں دوائیاں نیں پئی کوئی کم کرن گے، ایہہ فلم والے کم چ پے گیا۔ اتوں میرے نال بدتمیزی کردا وا۔ چل میرے نال جس طرح مرضی بول لے، پیو تے فیر وی یاراں دوستاں وانگوں ہوندے نیں، ماں دا تے کم از کم ادب کر لے۔ ماں دے متعلق اک شاعر نے لکھیا کہ جیہڑے گھر وچ ماں نہ ہووے، دوزخ وانگوں سڑدا اے، سکھ دا سورج ساری زندگی ویہڑے وچ نہ چڑھدا اے۔ ہاں جی، ایہہ تے کسے نے بالکل صحیح کہیا اے۔ کہندے نیں کہ دنیا چ ہی دوزخ تے جنت مل جاندی اے۔ جنت تے مان لو مل گئی، جہنم وی نال لئی پھرنا۔ کی میرے چ کولے ویکھ لے جے۔ وے توں نی مائی، کوئی پتر ہے تے لیا۔ او پراں مر توں۔ اور پھٹے منہ تیرا۔ تینوں خاوند چ وی پتر چ وی میں ہی پینا۔ تے توں وی اراں پراں ہو کے کھلویا کر۔ تے توں سجے کھبے ویکھ لیا کر، اودھر لگا ای۔ تے توں ہی میرا پتر اے۔ چل دفع ہو۔ جانا میں۔ جتیاں مار مار کے میں اوئے جاگیردارا! او پراں مر جمعدارا۔ ابا! ہاں۔ اندر آئیں ذرا۔ کیوں؟ گٹر پھسیا اے، سوٹی نہیں لبھن ڈئی۔ ویکھ میرے کول کیہڑے ماسی، ایہہ کپڑے پھڑا دے۔ تسی جی ایہناں دی کسے گل دا برا نہ منانا۔ ہاں۔ ایہناں دا تے چول خانہ ہمیشہ دا ہی ایتھے۔ کوئی بات نہیں ماسی، آپ ایسا کیجیے۔ ڈنگر۔ جی؟ ڈنگر۔ اچھا، 1 وج گیا؟ سانوں اینا چر پتہ ہی نہیں لگا بھئی اس طرح پچھدا۔ انکل۔ ہاں جی۔ ہاں؟ مان جا پہلے، پہلے مان جا۔ Nonsense, idiot. اچھا، اور؟ میں تم جیسے گھٹیا لوگوں سے منہ ہی نہیں لگاتی۔ صرف بال گیلے کرتی ہو، ہیں؟ دیکھو مسٹر۔ کی؟ یہ میرا ذاتی معاملہ ہے، میں جو مرضی کروں۔ تے فیر جے میں انکار کر دیاں تے فیر؟ کس بات سے؟ اے نہیں کردا میں ویاہ تیرے نال، کاہدی ضد تے؟ چل۔ ایہہ تاں زبردستی دے سودے نیں۔ میرا نہیں موڈ بن رہیا بھئی۔ میرے موڈ دی گل اے، نہیں بن رہیا تے نہیں بن رہیا، ٹھیک اے۔ اب تو مجھے یہ نہیں، توں جو مرضی پئی کر، ہاں، توں پیر نہ پھڑیں میرے، پچھے رہو۔ خبردار، میں اس طرح دیاں لڑکیاں نال گل ہی نہیں کردا۔ نہ۔ Shut up. میرے نیڑے نہیں آنا بالکل نہیں۔ پلیز روکو یار۔ نہیں۔ او محلے والیو! اور تم سٹوپڈ نان سینس۔ اوئے، اوئے، اوئے۔ چلو جے نہیں مندا تے کوئی نہیں، ایڈی کیہڑی گل اے؟ تسی تھوڑا دل کیوں کردے او، اسی مر گئے؟ انکل، شرم کریں، آپ بزرگ آدمی ہیں۔ او والاں چٹیاں نوں نہیں ویکھی دا ہوندا۔ کاروبار اے اپنے۔ چلو ڈرائیور، لگتا ہے یہ محلہ ہی پاگلوں کا ہے۔ ہاں، ایویں لگدا۔ ہے نا؟ ہاں۔ تم تو ویسے بہت ہی نیچ ڈرائیور۔ گل سن میری۔ Shut up! چلو کوئی گل نہیں، تہاڈے گھر کہہ دیاں گے۔ ویسے توں مینوں جاندا نہیں۔ کیوں، تیری گولڈ لیف دی ڈبی تے فوٹو اے، جاندا نہیں تینوں؟ آؤ جی آؤ، تھانیدار صاحب آؤ ایدھر۔ پتہ تے لگے شریفاں دے محلے چوری کیوں ہوئی؟ ہاں بھئی تھانیدارا، اندر آ بھئی۔ ایہہ بھئی فٹافٹ تسیں مینوں دس دیو بھئی چوری ہوئی کس طرح اور کیہنے کیتی؟ ہاں۔ مطلب تسیں ایہہ سوچدے رہوو بھئی قانون ستا اے۔ میں جسلے تھانے گیا توں ستا اے سارا۔ اوہ ذرا میں روٹی زیادہ کھا بیٹھا ساں۔ تے پلیوں وی کھایا کرو نا کسے ویلے۔ شیخ صاحب، ایہہ دسو چوری کتھے ہوئی اے؟ چوری آ اتے ہوئی میرے سوہریاں دے گھر۔ اوئے آہو، اینٹی شینٹی لائی، ویاہ ہو ای جانا کی۔ اپنا تہاڈا پہلا ویاہ؟ نہیں، میرا چوتھا ویاہ خیر نال۔ لعنتیا، قانون جاگن ڈیا، توں انھی پائی اے۔ ایہہ مقدراں دی کھیڈ اے سر جی، تسیں کی کردے؟ مقدراں دی کھیڈ اے۔ تسیں مینوں ایہہ دسو بھئی تہانوں شک کیہدے تے، اوہ بندہ تھانے لے؟ مینوں پورے محلے تے شک اے بھا جی۔ کچھ نہیں۔ ایہہ کی؟ اک بندہ اے، ہاں۔ اک بندہ جیہڑا کہ لوکاں کولوں ٹائم پچھدا اے۔ ہاں۔ اوہنے تہانوں اس قابل وی نہیں سمجھیا۔ میں کی کراں؟ دسو شیخ صاحب، تسیں معتبر آدمی او محلے دے۔ ایڈا وی میں معتبر نہیں۔ دسو، کیہڑا بندہ اے جیہنوں لے چلیے تھانے؟ مینوں پورے محلے تے شک اے۔ پورا محلہ جائے گا؟ ایدھروں شروع کرو۔ ایدھر کون اے؟ ایہہ پرچون فروش۔ اچھا۔ ایہہ اپنا جھورا چوئی۔ ایہہ اندر روٹی ٹکر نہیں ہونا، ایہنوں پھڑو پہلے۔ چلو۔ اپنا جھورا صاحب۔ ہاں جی۔ یعنی اوہ چور آدمی، اوہنوں صاحب کہن ڈئے او تسیں۔ ایتھے صاحب کہن ڈیا نا، اوتھے جاندے تے میں ایہنوں وچھا لینا۔ کڈھو باہر۔ توں بڑا فری ہون ڈیا سیں تھانیدار دے نال، کی گل اے؟ جگرول اے اپنا یار اے، اس قسم دا یار اے تے دیکھیں ایتھے سارے محلے نوں پھڑا دینا اسیں۔ جیہنوں کہوے گا پھڑا دیں گے، ایڈا یار اے ساڈا۔ چلو دیکھ لیندے آں۔ اگے لے آؤ ذرا، ارے لے آؤ ارے۔ اسیں تہانوں کہیا سی پھڑ کے لیاؤ، تسیں ٹنگ کے لے آئے۔ ایسا لعنتی اے، مینوں دیکھ کے پانی والے پیپ چ وڑ گیا۔ ہاں، تے جتھے اللہ نے توفیق دتی، اوتھے ای رہنا نا۔ پھڑ ای لیا نا فیر اخیر۔ تے ڈب کے مر جاؤ، کی پھڑیا جے؟ باہواں چک۔ او باہواں چک، توں پولیس والا کہ حمام والا اے؟ ایہہ بڑا گند پان گے، ایہناں نوں لے جاؤ ایتھوں۔ تھلے کر۔ تھلے کر۔ تھانے چلنا اے۔ کی اوتھے ولیمہ رکھیا؟ اچھا، ولیمے تے جائی دا تھانے؟ ساڈا تھانہ، جیویں مرضی جائیے۔ اوئے حوالدارا۔ ہاں۔ آ گیا صاحب جی۔ اوئے آ پھڑ اوئے۔ لے۔ مینوں تاں غصہ ای بڑا سی تیرے تے، چل اوئے۔ او چولا، مینوں ای پھڑی جان ڈیا۔ ایہنوں پھڑ، ایہنوں۔ ایہہ چیز۔ آہو۔ بالکل صحیح۔ تسیں وی تے پاگل او نا، تھانہ چنگا بھلا مسلماناں دا، وچ کی لایا؟ ہن تیرا پھڑنا بندا اے۔ بالکل صحیح اے، اس چیز نوں تھانے جا کے دساں گا میں۔ توں تے مینوں پھڑ لیں گا۔ ہاں۔ میں کتھوں ہتھ پاواں؟ اگے لگے۔ آئی اوئے، آئی۔ ایہہ تے گیا کم توں جی۔ جی۔ ہور بندہ کوئی؟ ایتھے بہندا جی اک نشئی۔ اچھا۔ ایہہ اصل مدعا ایہو ای اے۔ نشئی کتھے وے؟ ایہہ ایتھے آ جائے ہن جدھروں آ گیا، دیکھو۔ جانو سن ذرا۔ السلام علیکم چھلڑ صاحب۔ بکواس بند کر اوئے۔ چلو تسیں کر لو، اسیں چپ ہو جانے آں۔ ایہہ نشئی آدمی اے، نشہ کردا اے؟ میں تاں نشہ، ایہہ نشئی کہنا تے لنگھ ای پئی نا۔ میں نشہ نشہ نہیں کردا، اونج جوانی دا نشہ چڑھیا ہویا۔ اوہ میں دیکھن ڈیا جیہڑا تیرے تے جوانی دا نشہ چڑھیا اے۔ اور اوہدے اپنا رانا صاحب دا کی حال اے؟ اوہ کیہڑے نیں رانا صاحب جی؟ اوہ جیہڑے ایس ایچ او نیں۔ ہن بدل گئے نیں، ہن ٹوانہ صاحب آ گئے نیں۔ تھانے چلنا اے۔ گل تے دسو۔ پچھو۔ بندے نے مونگ پھلی کھانی ہووے تے کس طرح کھاوے؟ چھلڑ لاہ کے۔ ایہہ تسیں آپے ای پھسن ڈئے او۔ اوئے، تھانے چلنا اے، تھانے۔ ایہنے انج نہیں جانا، میں لے کے جانا اے۔ کس طرح جائے گا؟ ساڈے انگ انگ وچ پاؤڈر نے پینگھاں پائیاں نیں۔ اوئے سدیت چوری چوری ماری، ٹی چک ٹی چک ہے، ماری ٹی چک ٹی چک ہے۔ یار، ٹی چک ٹی چک بڑا پیارا اے۔ اک واری ہور کر۔ اوئے سجنی تے چوری چوری ماری، ٹی چک ٹی چک ہے، ماری ٹی چک ٹی چک۔ ایہہ بھرواں۔ اک واری ہور کر۔ او بس ہوئی پوری ہو۔ اک واری۔ ہیں؟ اساں دنیا توں چوری چوری واری، ٹی چک ٹی چک، ہائے۔ غصے صحیح نہیں لگا۔ ایہنوں تھانے لے جا، تھانیدارا۔ میں تہانوں ویسے مدبر سمجھدا ساں۔ ساری مدبری۔ تھانے چلنا تھانے۔ اوئے حوالدارا! اوئے آ گئے صاحب جی۔ اک مدعا ہور پھڑ اوئے۔ چل اگے لگ۔ ایہہ پنڈ چ پا۔ او چولا۔ تینوں میں ای نظر آؤنا۔ ایہدیاں بریکاں بروکاں ٹھیک کرا۔ عینک لوا اپنی عینک۔ سر جی، تہانوں تے پتہ ای اے، کل وی میری عینک گم ہو گئی اے۔ ہاں۔ اتوں میری نظر ویک اے۔ ایہنوں چل تھانے، ایہنوں گڈی چ بٹھا۔ لے مینوں ایہہ نہیں آئے گا۔ ہاں، ہور کی؟ کلا ایہہ؟ ہاں۔ او مینوں پھڑنا تے چھاپے مارو، چارے پاسے ناکے لاؤ، کوٹھیاں تے پولیس پاؤ، اگے پچھے جیپاں لاؤ، اگے اوہ آوے سارا ایہہ اے، ایہہ اے۔ فیر کتے ساڈیاں گرفتاریاں پیندیاں نیں۔ فکر نہ کر، واپسی تے ایسے طرح ای آئیں گا۔ کیویں؟ جیویں۔ اچھا۔ اوہ کی اے؟ کتھے؟ یا اللہ۔ ایہنے ایسے طرح ای جانا سی۔ دسو۔ لا الہ الا اللہ۔ ادھر آ۔ اوئے ادھر آ۔ بسم اللہ، بسم اللہ، ساڈے گھر حلال کھان والے آئے۔ اگے آ جا، اگے۔ چوری ہوئی بیٹے ایتھے۔ ایتھے چوری ہو گئی اے۔ ایہہ پچھے؟ ہاں۔ ساڈے تے پینی اے جی۔ تھانے۔ تھانے جائیے؟ ہاں۔ اچھا جی۔ اوئے ایہنوں گڈی چ بٹھا اوئے۔ کوئی رہن دے، میں رکشہ کرا لینا۔ گڈی چ بٹھا ایہنوں۔ چل گڈی چ بٹھا۔ اوئے، ارے آ۔ جی شہزادہ۔ تھانے چلنا توں وی۔ توں تاں کہندا میرا یار اے۔ مذاق کر رہے ہیں، مذاق۔ اچھا، مذاق اے۔ کی؟ مذاق کر رہے، شہزادہ بھرا ہیگا نا۔ مذاق کرن ڈیا، توں میری پھپھی دا پتر۔ چل۔ مذاق کر رہے۔ او توں چل مذاق، میں سیریس ہاں۔ ہیں؟ سیریس۔ تیرا میرا مذاق نہیں ہیگا، میں دساں تینوں۔ میں کی کہیا تینوں؟ او چل، ایہنوں وی بٹھا گڈی چ۔ لو جی، سارے چور پھڑے۔ ایہہ لو، ایہہ مدے آپے لگے آن ڈئے نیں۔ ایہہ کی شے؟ یار بیٹے۔ ایہہ کی شے اے؟ ایہہ جی اپنا نوں گڈو پہلوان اے ایتھوں دا۔ بدمعاش۔ بدمعاش دیکھ جی، آئیڈیا دیکھ ذرا، سٹائل دیکھو ذرا۔ ہیلو۔ ایہہ لے۔ تھانے چلنے، تھانے، چوری ہو گئی۔ کی? او تھانے چلنا اے۔ کی مینوں دیکھ کے پاگل ہو گیا؟ پتہ نہیں۔ اوئے! او باہر ادھر ہو، کن تھاں دی نکل ای چلیا توں تے۔ تھانے چلنا اے، تھانے۔ تھانے، چوری ہوئی، تھانے جانا اے۔ تھانے مینوں تسیں لے جاؤ گے؟ ہاں۔ تسیں؟ ہاں، ہاں۔ مینوں تھانے لے جاؤ گے؟ ہاں۔ او میں ای لے جاواں گا تینوں تھانے۔ ایہہ مینوں تھانے لے جان گے؟ میں لے جانا اے تینوں۔ ایہہ لے ای جان گے۔ ایہہ لے گئے تے ایہہ نہیں چھڈدے۔ لے گئے نیں۔ بٹھا ایہنوں وی گڈی چ۔ ٹھیک اے جی۔ سارے چور پھڑے گئے نیں۔ میرا خیال اے چوری پتہ لگ جائے گا۔ شیخ صاحب۔ ہاں بیٹا۔ تسیں وی تھانے چلنا اے۔ میں کی رپورٹ کرائی اے، میں کاہے لئی چلنا بھائی؟ تسیں رپورٹ کرائی اے نا؟ ہاں۔ محلے دار او تسیں۔ ہاں۔ تے تھانے نواں چھتر لیاندا، اوہدی ذرا رننگ پوری کرنی۔ دعا کرنا، بڑا ماردے ہوندے۔ دسنے آں تینوں۔ ہائے ہائے، سوہنے نوں پولیس پھڑ کے لے گئی، ہن میں کیہنوں کہواں جیہڑا سوہنے نوں چھڈا کے لے آوے؟ چودھویں کا چاند ہو یا آفتاب ہو، جو بھی ہو تم، خدا کی قسم، لاجواب ہو۔ او تیری ریڑھی کتھے وے؟ ریڑھی میری چوری ہو گئی اے۔ ہیں؟ میں جائیداد ویچ کے تیرے واسطے مال روڈ تے شو روم کھولیا اے۔ بہت وڈا شو روم کھولیا اے، اوہدے تے دو پٹھان بٹھا تے نیں۔ ہائے، کاہدا شو روم کھول لتا اے؟ لکڑیاں دا۔ ذمہ داریاں ودھ گئیاں نا شادی توں بعد۔ کی؟ اسیں ہنی مون منان واسطے جانا اے۔ کتھے؟ سیالکوٹ دا رستہ، سدھا یوگنڈا۔ ایہہ یوگنڈا کی اے؟ یوگنڈا اک ملک اے، اوہدے وڈے وڈے گنڈے ملدے نیں، بڑے مشہور گنڈے نیں۔ یوگنڈا توں سدھا ہانگ کانگ۔ ہانگ کانگ وچ تن شہر نیں، اوہناں دی سیر کروانی اے۔ کیہڑے کیہڑے؟ اک ہانگ کانگ اے۔ ہاں۔ اوہدے نال دوجا شہر ہیگا مزنگ چنگ یونگ یونگ یونگ۔ اوہدے نال اک دوجا شہر اے، بڑا خوبصورت ہیگا۔ کیہڑا؟ چبر یونگ یونگ یونگ۔ ایہہ سارے یونگ یونگ ای نیں۔ ایہہ یونگ یونگ توں پھر کے سدھا بھائی پھیرو۔ ہائے ہائے، بھائی پھیرو کی اے؟ بھائی پھیرو دو بھرا نیں، اک بھائی پھیرو، اک بھائی ٹورو اے۔ بھائی پھیرو جیہڑے نا پھر ٹر کے گزارا کردا اے تے بھائی ٹورو ٹر پھر کے گزارا کردا اے۔ اوہناں دا آشیرواد لے کے سدھے ایتھے آ جاواں گے۔ تے ایہہ کی او؟ ایہہ؟ ایہہ چاندی دیاں چوڑیاں، سونے دا ٹکا، موتیاں دے جھمکے، ذرا ایدھر ویکھ گھم کے۔ ہن لا دو ٹھمکے۔ ہیں؟ چل تیری ماں نال گل بات کر لئیے۔ جا کے کی کر؟ ڈیٹ پکی کر لئیے۔ چل۔ چلو۔ چل۔ آ جھمکے لے موتی دے، جھمکے لے، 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 لے۔ اے لے۔ کٹو، کٹو، کٹو۔ او، کوئی گل نہیں، گڈو اپنا پتر ہیگا۔ جی ہاں، گڈو جی۔ گڈو، میں کہیا نا کوئی خیر تے ہیگی اے، گڈو آ جاندا۔ جی ہاں، میرے ابا جی دی طبیعت بہت خراب ہے جی۔ ابا جی دی طبیعت خراب اے تے اوہناں نوں ہسپتال لے چلنے۔ جی، میں اوہناں نوں ہسپتال چھڈ آئی ہاں، پر میں گڈو جی، گڈو، کجھ پیسیاں دی ضرورت سی جی۔ پیسے؟ کنے پیسے چاہیدے؟ اوہ، 5000۔ دسو، میں سمجھیا لکھاں روپے چاہیدے نیں۔ او گڈو اپنا پتر اے۔ جی، میں 500 روپے دتا اے، کجھ مینوں ادھار دے دیو۔ میں کہنا گل ای کوئی نہیں، میں تے اوہدے توں وار دیاں۔ میرا تے پتر ایہو جیہا لاڈ اپنا، یار۔ جی، گل اس طرح کہ ایہہ، یعنی ایہہ ای اوہ کڑی۔ چلو ٹھیک اے، نیلم بھائی کول لے جاویں، اوہ جانے، اوہدا کم جانے۔ جی۔ لیکن ایہدا 50,000 روپیہ ہونا ای۔ نہ۔ ہاں؟ جو طے ہویا سی نا تہاڈے گھر بہہ کے، اوہی ہوئے۔ کی؟ اوہی جیہڑا روز طے ہوندا اے۔ کی، کی؟ 30 اوہدا، ہاں۔ 5 میرا تے 15 تہاڈا۔ ہاں، ٹھیک اے۔ 15 میرا؟ تے تہاڈا پیالہ وڈا اے نا۔ لے وی گل سن، ایہدے پیو دا علاج بڑا اچھے طریقے نال ہونا چاہیدا۔ ڈاکٹر میرا واقف اے، جاندے آپریشن کرا دیاں۔ بہت اچھے۔ لو جی، ایہہ بندہ میرا واقف اے۔ ہاں۔ تسی ایہدے نال چلو، ہسپتال چلو گے، ایہدا ڈاکٹر واقف اے، تہاڈے پیو دا علاج ہو جائے گا۔ ٹھیک اے جی۔ ہور وی چیز دی ضرورت ہوئی تے دس دینا۔ اچھا، ٹھیک اے جی۔ تسی گڈو نوں لے کے آ جاؤ۔ جی۔ میں خود لے کے آواں گا، کمال اے، گڈو میرا پتر اے۔ لو، پیسہ وی۔ اچھا۔ ہاں، چلو، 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 چلو۔ اک منٹ۔ ہاں جی۔ دیکھو، ٹاٹا ساٹا نوں۔ ہاں۔ میرا ذمہ داری اے نا تہاڈی دکانداری صحیح کراں۔ چلو، سمجھدار ہو۔ ہائے! ہائے! اوئی! اوئی اوئے! ہائے، او مار سٹیا جے، بڑا ماریا۔ اینی عزت کیتی اوہناں نے میری۔ جاندے کہندے، "بسم اللہ جانی بھلوان آیا، لما پاؤ جی، بسم اللہ، ایدھر آؤ، ایدھر آؤ جی، ہور جی جانی بھلوان ساڈے لائق ہور؟" میں کہیا، "پرباش۔" اینی ہائے۔ ہائے، او جے دھوتی بہتی لگن ڈئی اے تے وچ کانا پھسا لے۔ مینوں درد تے نہیں ہو رہی، درد تے نہیں ہو رہی۔ ہاں۔ مرچاں لگ رہیاں نیں۔ او مرچاں لگن ڈئیاں نیں۔ ہاں۔ اتے فلودہ سٹ لے۔ لعنتیا، میریاں سٹاں مٹھیاں نہ کرا۔ ہائے۔ ہائے میریا۔ او جیہنے مینوں ماریا، اوہ سپاہی بولا سی۔ میں ترلے پاؤندا رہیا، اوہ سمجھدا رہیا ہور مار۔ اینا ماریا چاچا جھورا، بندہ گھٹ، گوجرانوالے دا چڑا بہتا لگن ڈیا۔ ماریا نہیں بیٹا، مینوں لمیاں پا کے میرے تے کم سکھدے رہے۔ اوئے، اچھا۔ اوئے، اوئے، بندے نوں مسلمان کرنا ہووے، اک دن واسطے تھانے بھجوا دے۔ او مینوں تے اوتھے جا کے پتہ لگیا، عشاء نال تن وتر وی ہوندے نیں۔ میں سپاہی نوں کہیا، "اوہنوں مار لیا، تھوڑی برنال ای لا دیو۔" اللہ دا بیڑا غرق ہووے، برنال دی تھاں تے حلیم مل گیا۔ سارے سپاہی کلچے لے کے آ گئے۔ ہر کہن لگا، "اک بھرکی لوا دے۔" آئے بڑیاں بھرکیاں لائیاں نیں۔ انہاں دی مہربانی ہے جو خاص عنایت ہے۔ ایہہ پچھو کہ مینوں ہار کیوں پائے گئے نیں؟ کیوں پائے گئے نیں ہار؟ اللہ دی مہربانی نال میں مار کھان چ فرسٹ آیا۔ دوستو، میں تہاڈے کولوں 2-3 منٹ دی اجازت چاہواں گا۔ کیوں؟ کیونکہ مینوں واپس تھانے جانا پینا ہے۔ وجہ؟ میں شاید جلدی چ اوتھے کجھ بھل آیا۔ نہیں، نہیں، تسی ادھیاں بانہاں والی شلوار پائی ہوئی ہے۔ تہانوں غلط فہمی ہوئی ہے، باہر چکڑ سی، میں اوہ ٹنگی ہے، میں اپنا بٹوا بھل آیا اوتھے۔ پولیس نے کجھ کہیا نہیں تسی؟ ایہدی درد نوں ہتھ پاؤنا پیندا بھائیا۔ اوئے ہوئے، تہانوں دسیا کجھ نہیں اوہناں نے؟ کجھ وی نہیں دسیا، نہ ہی کجھ پچھیا۔ تھریڈنگ ہی کرا لینی سی۔ بیڑا غرق جائے۔ ہائے، او دعا کرو ادھر دی دھپ ہو جائے۔ ہائے، او شیخ صاحب نہیں آئے، اوہناں نوں مار نہیں پئی؟ اوہ آرام نال کھان ڈئے نیں۔ ہائے، میں بڑا مدبر بن کے گیا ساں، اوہ ساری مدبری ڈھا تی اوئے۔ اے بھاجی، برنال ہیگی جے؟ بھائی، برنال تے ہے مگر اینی نہیں ہیگی۔ بدتمیزی ہوندی ہے کسے زخمی آدمی نوں مذاق کرنا۔ اتوں میری شادی طے ہو گئی اوہناں دے گھر۔ اج میری تیل مہندی ہے اور ایتھے مار پے گئی مینوں۔ توں مہندی لا لے، تیل ساڈے لئی گرم کر کے رکھ دے۔ السلام علیکم۔ شیخ صاحب، تہاڈی تیل مہندی ہے؟ یار، میری تیل مہندی ہے۔ اچھا۔ تسی رونق لان آئے ہو؟ انشاءاللہ تعالیٰ۔ اج رونق نہ لاؤ، اج سانوں مار بڑی پئی۔ نہیں شہزادے، اج ہی تے رونق لگنی آ۔ ہاں۔ اج اسی رونق ایہو جہی لاواں گے، پورا معاشرہ ویکھے گا۔ ہاں۔ اسی دساں گے کہ تھانے چ ساڈے نال ظلم کی ہویا۔ چل، 1، 2، 3، 4۔ تھانے دے وچ ساڈے تے اج کی قیامت آئی۔ او تھانے دے وچ ساڈے تے اج کی قیامت آئی۔ اک اک نوں اوہناں لمیاں پا کے کیتی خوب ٹھکائی۔ 2 فٹ چھتر پینل دا کو ساڈی چمڑی لاہی۔ سانوں ماریا، سانوں ماریا، او سانوں ماریا، او سانوں ماریا۔ ہائے۔ ہائے۔ تھانیدار نے پچھیا جدوں، جانی کیہدا ناں اے؟ تھانیدار نے پچھیا جدوں، جانی کیہدا ناں اے؟ جان نکل گئی اکدم، میں کہیا مر گیا میری ماں اے۔ فیر اوہناں نے یارو میری چھڈی نہ کوئی تھاں اے مینوں۔ پھڑ کے مینوں لے گئے تھانے جاندیاں لمیاں پایا۔ پھڑ کے مینوں لے گئے تھانے جاندیاں لمیاں پایا۔ بڑیاں منتاں کیتیاں میں اوہناں فیر وی پانجا لایا۔ حضرات، انجمن مار کھانیاں دے صدر۔ ایہہ ہن دسن گے اپنیاں تکلیفاں کہ ایہناں نوں کتھے کتھے پئیاں۔ ارشاد۔ کی؟ نہیں، ایہہ دسنا پینا اے۔ بڑے پہنچے ہوئے نیں، بڑے اچے اچے پہنچے نیں نا۔ اک سپاہی کانا سی، اوہنے عجب ہی پھینٹی ماری۔ اک سپاہی کانا سی، اوہنے عجب ہی پھینٹی لائی۔ ترلے کردا مر گیا، میں چھڈ دے میرے بھائی۔ ظالم نے اک نہ منی، اکو سائیڈ سجائی۔ مر جائے اودوں لوگ جنہوں ذرا وی نسنا۔ مر جائے اودوں لوگ جنہوں ذرا وی ترسنا آیا۔ میرے ورگے موئے مکے نوں وی مار مکایا۔ مار مار کے چھتر اوتھے کھڑا بنایا میں۔ حضرات، آخری ظلم سنو۔ میری واری آئی تے پٹھان سپاہی آیا۔ میری واری آئی تے پٹھان سپاہی آیا۔ اخروٹ، بادام، میوہ، پستہ سب کجھ مینوں کھوایا۔ اوہدے بعد چک کے مینوں میز تے لما پایا۔ آ جانی پہلوان، بھٹھا گڈو پہلوان، جتھے گئے وارداتاں پوریاں کرائیاں، نویں نویں کم کیتے۔ آ منڈیا، او میرا شہزادہ جانی آیا۔ او تاں ویکھو، تہاڈے پیو نوں اس قسم دا لاڑا بنا کے لے آیا۔ آہا۔ کڑی متاثر ہوئے گی، کیہو جیہا لاڑا لے آیا۔ کیا بات ہے تیری، توں شہزادہ ہے۔ آؤ جی، لاڑا جی، آؤ۔ واہ جی واہ، ہار وی پے گئے نیں۔ ہاں۔ سہرے وی لگ گئے نیں، دوپٹے وی پے گئے نیں، باہر چھری پھیرن والی گل۔ چھری پھیراں گے تہاڈے ویہڑے چ جا کے۔ آ جاؤ، بسم اللہ، میرا آپا ہی حلال کردا۔ اوہ تے اج کل چھٹی تے نیں تے فیر ہن ہے نا؟ اوئے چلو، اوئے چلو، تہاڈے پیو دا ویاہ ہو گیا، تہاڈے کول اپنی گڈی نہیں ہیگی۔ لے دس، ساڈے کول گڈی نہیں ہیگی۔ او ساڈا ابا روزانہ گڈی بدلدا، روزانہ ڈرائیور بدلدا۔ اوہ کس طرح؟ دو نمبر ویگن چلدا۔ ساڈے پیو نے نویں لینڈ کروزر لئی اے، باہر بنھی اے۔ ابا جی، پٹھے پاواں؟ ابا جی، میں سارے انتظامات کرتے نیں۔ کی بھلا؟ ساریاں جھنڈیاں لاتیاں نیں۔ بے وقوف دیو پترو، کسے کھوتے دیو پترو۔ میں کہیا سی دو جھنڈیاں لانا، ساریاں ہی لاتیاں۔ اگلے ویاہ تے کی کراں گے ہن؟ اسی ابا جی، نال دے گھر جھنڈیاں لگیاں سن، اسی اوتھوں ہی لاہ کے ایتھے لا لئیاں۔ تسی ایہہ وی تکلف کیتا ہے۔ کیوں؟ تسی شیخ ہو پتر، اوتھے جھنڈیاں لاہنیاں نہیں سن۔ کیوں؟ اوتھے ہی تیر دا نشان لا دینا سی، ایدھر وی ویاہ ہی ہو گیا۔ ایہہ ایڈی سیانی قوم ہے شیخ صاحب، کل میرے نال جان ڈئے سن، ناشتہ پلوں نہیں کیتا ایہناں نے۔ لسی والی دکان تے جا کے تہاڈا پیو کھلو گیا۔ کی ہویا؟ اوہنوں وی جا کے کہن ڈئے سی، "بھا، آہ لسی چ مکھی پے گئی، میں پی لواں؟" ایہہ پچھلے سال دی گل ہے۔ اچھا۔ ہن اوہ مکھیاں کتھے؟ ہاں۔ ہن تے، ہاں۔ ابا، جی بیٹا۔ جہیز ویکھ لینا، میں فریزر لینا ہے۔ اوہ کیوں بیٹا؟ ابا، اوہدے چ تن کڑیاں نکلدیاں نیں۔ تن نکلدیاں؟ ہاں۔ اک مینوں دے دئیں یار۔ ایہہ ونڈیاں پین ڈئیاں نیں۔ بدتمیزو، ویاہ میرا ہون ڈیا، تسی کم تے آئی جاندے۔ ابا جی۔ جی بیٹا۔ تہاڈا ویاہ ہے اج، کوئی جشن جشن کراں گے، اور تسی کاپیاں ہی لے کے دیو، روپے نہیں سٹنے۔ ایتھے شادی ہونی ہے، مجرا نہیں ہونا بیٹا۔ ایس طرح کرو، دیگاں دا کی ہویا؟ دیگاں اسی ابا جی پکاتیاں نیں، جیہڑیاں 20 دیگاں سن نا سالن دیاں، اوہ ساریاں دا سالن اک پتیلے چ کرتا ہے۔ ہے کسے کتے دے پتر ہو تسی۔ اور جنا وی جوس بنایا نا اندر، آہو، اوہ سارا اک گلاس چ کر دیو۔ کر کے تے تہاڈے چھڈ آؤں۔ آ کے جانی، اودھر جانی اے نا۔ نہیں، مینوں پیا دو، بڑی پیاس لگی۔ بدتمیزی مت کرو۔ لیاؤ۔ لو جی شیخ صاحب، بڑی بڑی مبارک ہووے سرکار۔ خیر مبارک۔ دسو، ووہٹی میری دا جوڑا تے پھر جان ڈیا۔ بس اپنی اپنی جان پچھان دی گل اے نا۔ اوہنوں ایہی جا کے ووہٹی نے بن، ووہٹی نے بن۔ میں کہیا سرکار، ویاہ ایتھے ای ہونا کہ کسے ہور محلے دے؟ ایہہ اتے۔ بھلوان۔ میری بیوی دا ناں پان ڈئے نیں۔ اوئے، خبردار کسے نے ایہدی بیوی دا ناں پایا۔ اچھا۔ میں نہیں ناں پایا۔ میں ڈائریکٹ چبرجی سینٹر کہنا۔ ٹھیک اے۔ ایہہ وی چھیڑ اے۔ اچھا۔ خبردار۔ سرکار، اپنا تیسرا ویاہ کران ڈئے او، میرا وی کرا دیو، تہاڈی بڑی مہربانی۔ یار، اس بچے دا کجھ سوچو۔ کل کرا دیں گے تیرا ویاہ، کرا دے یار۔ آہو۔ ایہہ نال دی مجھ سوئی اے، کرا دیں گے۔ گھبرا نہ۔ دعا کر جا کے، کوئی اولاد نرینہ ہووے، تیرا ہو جاوے جا۔ شیخ صاحب، بہت بہت مبارک ہو۔ خیر مبارک جی۔ کوئی سلامی، کوئی تحفہ؟ اسیں کی نہیں، اسیں آپ شیر آں۔ میں کہیا سی کہ دلالی نہ بلاؤ ایتھے۔ شیخ نوں شیخ لڑے تے وس گئے نوں چڑھے۔ شیخ، گل نہ کریں۔ ہاں، سلامی دیو تسیں۔ سلامی دیو۔ ایہہ لو 200 روپے۔ ایہہ تے 100 روپیہ۔ 100 تہاڈے کول پچھلا لینا اے۔ تے دکان دے حساب یار اسیں ہو گئے ایتھوں۔ پچھلا کھاتہ 30 توں مکمل ہو سکدا۔ چل ٹھیک اے، جاؤ روٹی کھاؤ جا۔ میں کہیا گل سنو۔ جی۔ تسیں 9 آنا دے تا نا؟ ہاں جی۔ تسیں ایدھر کھبے ہتھ ہووو گے نا، کھبے ہتھ، اوتھے لکھیا روٹی، اوہ دے کے چلے جاؤ۔ ایہہ وی شیخ نیں نا۔ تیری خیر ہووے۔ چلو، ایہہ تے مینوں مار پوائے گا کدھروں۔ لو جی، میں جا کے دیکھاں۔ او بسم اللہ، لاڑے آ گئے بھئی، ہیں؟ آ جاؤ۔ ابا نہ چاچا تایا، کلا ای جنج لیایا، کھوتی تے بہہ کے آیا ہو۔ نی میرا دھیا گھر آیا۔ بڑا مزہ آئے گا شہزادے تیرے ویاہ تے سانوں۔ توں ایں میرا سربالا۔ نہیں یار، سربالا سب توں پچھے بہندا۔ او یار، توں مینوں دینے نیں مشورے۔ مشورے دینا تینوں میں۔ جی۔ نہیں کہہ رہے۔ ایہہ خوب بچائی ہوئی اے۔ بندہ آرام نال آ جاندا کہ بھاجی ٹائم تے آیا۔ ایہہ جدوں وی آندا، نہیں کہہ رہے۔ نہیں کہہ رہے۔ جے تینوں ٹائم دس دتا تے اسیں کاہدے شیخ آں؟ کوئی ٹائم ٹوم نہیں میرے۔ ٹائم اوہدے ویاہ دا اے۔ میرے ہنی مون the time اے۔ ہاں، مینوں ہنی مون توں یاد آیا بھئی ایہہ ویاہ تاں تیرا ہو ای جانا، ہنی مون کتھے مناؤنا اے؟ ایہہ جتھے داڑھی منائی دی اے۔ اسیں غریب لوک آں، ساڈا کی اے؟ اوہو یار، اپنیاں چولاں ماری جاندے او، کوئی آیا گیا ویکھ لے۔ یار، 11 وج گئے نیں۔ 11 وج گئے نیں؟ آہو، 8۔ فیر 11 وج گئے جے۔ 8 وج کے 3 گھنٹے ہو گئے نیں، چل۔ 11۔ کنے جی؟ 11۔ 11۔ اوہی گل ہوئی نا، 11 وج گئے جے۔ ایہہ پتہ نہیں کیہڑا جنازہ چھڈ کے آؤندا اے۔ توں میرا سربالا بننا ایں۔ میں تیرا سربالا۔ مینوں دینے ایں توں مشورے۔ مشورے بڑے شہزادے۔ کیہڑا بھلا؟ پہلا مشورہ ایہہ بھئی ساری زندگی بیوی کولوں عزت کراؤن دا مشورہ۔ اوہ کی اے؟ جاندیاں سار ای اوہدا گھنڈ چک۔ چکیا۔ مڑ کے ہتھ جوڑ دے اور کہہ دے کہ بھلیے لوکے، جنی نبھ گئی اینی بڑی اے۔ یعنی کہ گھنڈ چکدی جنی نبھ گئی اے، 4-5 منٹ ای بس۔ او نالے شیخ تے توں ہن ہویا ہیگا تے کشمیری اے، روٹی کھا کے سوں جانا توں۔ آرام نال کھلو ایتھے۔ میں کہیا کی ہو رہیا ایتھے؟ منڈے دا ویاہ اے تے مشورے دین ڈیا نیں۔ توں؟ اللہ میاں، مینوں مشوریاں جوگا ای کر دے۔ توں کٹھا مشورہ دینا جیہدی بڈھی کہن ڈئی اے وے توں۔ او بڈھیاں، بڈھیاں کہندیاں۔ اپنا حسینہ بیگم، کڑی تھلے لے آؤ جلدی تیار کر کے۔ ہائے، بسم اللہ، دولہا بھائی آ گئے؟ جی، آ گئے۔ میں کہیا چھیتی نال نہاؤ۔ ہاں جی، ہے۔ نہیں، نہیں، ساڈی لڑکی نوں کڑیاں لائیاں ای نیں۔ مہندی لان لئی ہیگی تھوڑی اے۔ ہن تاں مہندی کانڈی نال لانی پیندی اے۔ اس طرح کرو، لڑکی دے کناں تے پکانے بنھ کے اوہنوں سلام کرا لیا۔ اس طرح دیاں گلاں نہیں کری دیاں بھاجی۔ بھاجی نہ کہیں مینوں۔ میں کیوں نہ کہواں، ہن تاں رشتہ ای اینا پاکیزہ اے۔ میں کہیا، ایہہ لڑکی دا سوٹ اے۔ ایہہ لڑکی۔ بھاجی، تہاڈے تے روپ بڑا، ویاہ کڈھ لینا۔ جی، ہیں؟ توں دعا کر، میں ولیمہ کڈھ جاں کسے طرح۔ چلو، اللہ مالک اے، تسیں حوصلہ رکھو۔ صدقے جاواں۔ دوپٹہ؟ دوپٹہ میں آپے پاواں گا اوہدے اتے۔ ایہناں چ رواج اے۔ ہاں، ووہٹی خاوند دا گھون چکدی اے۔ جی۔ صدقے جاواں۔ ہونا تیرے نال سی، مینوں کتھے پھسا تا ای اوتھے۔ تے کیہڑی گل اے؟ میں وی سالی آں۔ او بھائی، سالی اے، سالی۔ اوئے، او موٹو بیوی اے تیری، ایدھر چھوٹو لے نہیں کم چلاؤنا۔ اوئے۔ نہ چھوٹو سپارکل ساڈا اے۔ ایہہ مینوں نجومی نے دسیا تیرے پنج ویاہ ہوئے۔ نجومی نوں کہو اپنے ول ڈھکا لے۔ بدتمیز آدمی۔ میں توں سربن اے، ہاں۔ ایتھے تیاری رکھ۔ تیاری اے۔ توں کی گلاں کر کر کے تے میرے بھرا نوں تھکان ڈیا؟ اوہدا ویاہ ہیگا اج۔ دس، توں اپنا ویاہ کر لیا، بھین دا ویاہ نہیں کیتا، ایہنوں خیرات دا کم سکھاؤنا ای۔ کی مطلب اے؟ چنگا بھلا اوہدا بھا مہیدے ورگا منہ، اوہنوں رکشہ پا کے دے۔ تیرے نالوں چنگا ہیگا ویسے۔ ہاں، کیا بات اے۔ میرا ہو گیا نا؟ ہاں۔ ہن ایہدا وی ہو جائے۔ ایہدا وی ویاہ کر، اوہ نشئی ویہلا پھرن ڈیا۔ بدتمیزی نہ کر، آرام نال کھلو۔ ایہہ ویرا کنیاں گلاں کردا ودھ ودھ کے۔ سمجھاندا نہیں ایہنوں توں؟ ہائے۔ ہاں جی، تسی وی ایویں غصہ کر دیندے او۔ نالے تے شرمایا کرو خیر نال۔ ویاہ تہاڈا، لاڑے ورگیاں گلاں نہیں کردے۔ کنا کو شرماواں، چوتھا ویاہ اے۔ میری تے شرم ای مک گئی اے۔ شرما شرما پاگل ہو گیا۔ چلو تسی شفیع محمد صاحب اندر چلو۔ ویر، توں وی آنند جُگتاں مارن ڈیا۔ چلو رشید صاحب اندر چلو۔ اچھا، آ جاؤ خیر نال، مہمان۔ میں اندر چلیا۔ ہاں۔ تسی ذرا تیار کرو۔ میں دعا کرنا، غازی یا شہید۔ السلام علیکم۔ آئیے حکیم صاحب، کی حال چال اے جی؟ تہاڈا انتظار سی جناب مینوں۔ جھورا، کی حال اے تیرا بھئی؟ یار، حال کی ہونا حکیما، مینوں پولیس نے ماریا دوجا۔ اوئے ہوئے ہوئے۔ ہاں، تے میرے معدے چ ورم ہو گئی اے تے درد بڑی سخت ہوندی اے۔ میں تہانوں اس واسطے بلایا کہ مینوں کوئی دوائی دیو۔ دوائی میں تیرے واسطے سپیشل بنا کے لیاندی اے۔ ماشاءاللہ۔ لیکن ایہدا چھوٹا جیہا تینوں پرہیز کرنا۔ نہیں جی، پرہیز جیہڑا نا سب توں وڈا علاج ہوندا اے۔ ایہہ پرہیز کرنا پیندا، جیہڑا دسو گے انشاءاللہ میں پرہیز کراں۔ پکی گل اے؟ پکی۔ ایہدے چ تھوڑیاں جیہیاں احتیاطاں کرنیاں بہت ضروری نیں۔ ساری احتیاط کراں گے، دسو تسی کی۔ مطلب کی کرنا اے؟ سال گھر نہیں آؤنا۔ جیہڑا احتیاط دسو گے، ہاں، اس توں زیادہ کی احتیاط اے بس؟ 20 سال ہو گئے، 20 سال، اکو ای اے بس۔ مینوں غصہ نہ چڑھا۔ اچھا۔ ایہہ لے پھڑ دوائی۔ ہاں۔ تے پتہ کی کرنا اے؟ ہاں۔ جیہڑیاں جیہڑیاں چیزاں چھڈیاں، تینوں دسن لگا۔ دسو۔ توں اس طرح کرنا، جامدری دال دا تڑکا چھڈ دے، کچا مٹھا چھڈ دے، روٹی کھانی چھڈ دے، سیویاں کھانیاں چھڈ دے، زردہ کھانا چھڈ دے، پلاؤ کھانا چھڈ دے، پتنجن کھانا چھڈ دے، پھرنی کھانی چھڈ دے، چاہ پینی چھڈ دے، لسی پینی چھڈ دے، دودھ پینا چھڈ دے، حلوہ کھانا چھڈ دے، کھنڈ کھانی چھڈ دے، گڑ کھانا چھڈ دے، گنے چوپنے چھڈ دے، روہ پینی چھڈ دے، انگور کھانا چھڈ دے، امرود کھانا چھڈ دے، کنو کھانا چھڈ دے، سنترہ کھانا چھڈ دے، مالٹا کھانا چھڈ دے، او ماں پیو چھڈ دے، بھین بھرا چھڈ دے، بیوی بچے چھڈ دے، کاروبار چھڈ کے، قبراں چ منجی ڈاہ کے ایہہ دوائی شروع کر دے۔ ایہہ سارا کجھ چھڈ کے تے میں تہاڈے ولے بہہ جاں جا کے؟ ایدھر پروہنے آئے نیں۔ کمال ہو گئی اے یار، ایہہ لے جا دوائی واپس، میں مر گیا۔ میرے نال بہتیاں گلاں نہ کر، میں اگے جا کے مجھاں نوں ٹیکے وی لانے نیں۔ تے دس۔ اوئے آ بھائی، دس مینوں کنیاں پڑیاں نیں تے کیویں کھانیاں؟ ایہہ تن خوراکاں نیں۔ اچھا۔ ایہہ پتہ کس طرح کھانیاں نیں؟ ہاں۔ اک رات نوں سون توں بعد، اک سویرے اٹھن توں پہلے، تیسری خوراک زندگی چ جدوں کدی تیری اکھ کھل جائے، اودوں کھا چھوڑنی۔ تے پرہیز کی اے؟ ایہدا پرہیز پتہ کی اے؟ ہاں۔ بس ایہہ دوائی نہیں کھانی۔ آفرین ہو تیرا حکیما ناما نیما۔ ہاں جھوریا۔ ہاں۔ کن کھجوریا۔ دفع ہو جا بولی کتوریا۔ ایہہ میں حکیم بلایا، ایہناں وڈھ کسائی بھیج دتا اے۔ سمجھ نہیں آؤندی۔ حمیدا، دوائی دے گیا ای۔ چل چپ کر میرا بھرا۔ قسمے منہوں نکل گئے سچی۔ توں کی سمجھنی ایں، میں تیرے ویاہ دے دکھ چ رون ڈیا؟ ہاں۔ میں تے اس ڈر توں رون ڈیا، اوہناں بھائیاں نے مینوں بڑا کٹنا، جنہاں کولوں ادھار لے لے کے تینوں کھواندا رہیا۔ اوہ توں پیار دے وعدے میرے نال کیتے تے ڈولی اس شیخنے دی بہہ وچ۔ او جا شیخا، تیرا بیڑا تر جے۔ اوئے اللہ کرے تیرا سارا لٹھا تیرے ٹبر تے لگے۔ اوئے اللہ کرے تینوں فضول خرچی دی عادت پے جائے۔ اوئے اللہ کرے تیرا 50 لکھ the board نکلے، توں خوشی نال ہی مر جاویں۔ گل سن۔ نوریا، میں اک فیصلہ کیتا اے۔ کی فیصلہ کیتا ای میری تقدیر دا؟ چلا نس چلیے۔ ایہہ توں کی کہن ڈئی ایں؟ کیوں؟ توں مینوں وی اوہناں مرداں چوں سمجھ لیا اے، جیہڑے لوکاں دیاں دھیاں بھیناں نوں پیار دا جھانسا دے کے گھروں نسا کے لے جاندے نیں؟ توں میرے متعلق کیویں سوچ لیا؟ میں تیرے نال پیار کیتا، کوئی وپار نہیں کیتا۔ تیرے ورگیاں کڑیاں گھروں زیور وی لے کے آئی ہوئیں گی توں۔ چل فیر۔ گل سن، باہر نا میرے ویاہ دیاں دیگاں پکن ڈئیاں نیں۔ دو دیگاں چک لے، کدھرے وی بھکھ لگ سکدی اے۔ چل، بھکھ لگ سکدی اے۔ بسکٹ ای پھڑ لے۔ پھڑ لے بسکٹ، چل۔ ایہنوں تے میں عدالت چ وی نہیں لجا سکدا نکاح واسطے۔ اوتھے جج نے کہنا، "آرڈر، آرڈر"، ایہنے چھ بریانیاں منگوا لینیاں۔ نالے نوں پانی پیا لیو۔ تسی دوویں کہوو۔ کی؟ حبیبی حیا حیا۔ حبیبی حیا حیا۔ حبیبی حیا حیا۔ حبیبی حیا حیا۔ تسی دوویں میرے سالے، میں تہاڈا بھنوئیا۔ اے بھنوئیے۔ کی گل اے؟ اوئے گل سنا بھنوئیے۔ او سنا۔ اے بھنوئیے۔ او گل تے دس۔ اوئے گل سن بھنوئیے۔ او سنا اوئے۔ اے بھنوئیے، اک گل ذہن چ رکھیں اوئے۔ اے ساڈی بھین نوں کوئی دکھ نہ دئیں، کیونکہ اے ساڈی لاڈاں والی بھین اے، ایہنوں کوئی دکھ نہیں دینا۔ میں کوئی دکھ نہیں دینا۔ اوئے بھنوئیے، اوئے۔ ساڈی کلی کلی بھین ای۔ کتھوں؟ تینوں شٹالے دا واسطہ ای، ایہنوں کوئی دکھ نہ دیویں۔ یار، میں کوئی دکھ نہیں دیاں گا یار۔ اے بھنوئیے! ہاں جی۔ جے توں ساڈی بھین نوں کوئی دکھ دتا تے اسی تینوں نیست و نابود کر دیاں گے۔ اے بھنوئیے! اوئے۔ اسی تیری ہر خواہش پوری کراں گے، نویاں کھریاں لوا کے دیاں گے۔ ساڈی بھین دا خیال رکھیں۔ او یار، جس طرح تہاڈی بھین، اس طرح میری بھین۔ گل وی چپ مکاؤ۔ او نہیں، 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 کی کرن ڈئے؟ نہیں، ایہہ گل واپس جائی۔ کیوں؟ میں بدمعاش بھراواں دی بھین نال ویاہ نہیں کراں گا۔ نہیں، نہیں، بھنوئیا صاحب۔ ایہہ کی کہندا؟ نہیں۔ اوئے سنوار نہ کھچو۔ کیوں؟ او میں لاسٹک پائی۔ ایہہ جنج واپس جائے گی۔ لالا صاحب، خدا دا واسطہ جے، جنج واپس لے کے نہ جانا۔ کیوں؟ میں تے گھروں روٹی وی نہیں کھا کے آیا۔ بہرحال جنج واپس ہے۔ نہیں، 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 نہیں۔ بدمعاشی تے نہیں کرو گے؟ نہیں کراں گے۔ ہاں؟ نہیں کراں گے۔ بدمعاشی تے نہیں کرو گے؟ نہیں، نہیں۔ بدمعاشی۔ گل منظور؟ منظور۔ چل دفع دور۔ ایہہ کی کھچیا؟ واپس کرو بھائی۔ بڑی مہربانی۔ ووہٹی نوں ٹورو۔ دھیاں تے دھن پرایا وے بابلا، توں گھوڑا کیوں وس دھیاں تے دھن پرایا ای بے غیرتا، کیوں توں میرے وس پایا ای کتیا۔ اے بھنوئیا جی، آہ کی کرن ڈئے او؟ میں ایہنوں خاوند ای نہیں، پیو بن کے وی وکھاواں۔ میں کہیا، کدھر جا رہے ہو؟ جتھے اوہدا ویاہ، اوہدے گھر دے سامنے لاواں گا۔ بڑے نحس نیں، وسن نہیں دین گے اوہنوں۔ توبہ۔ یار دسو، یہ ہے۔ رام سنگھ۔ Thank you بھاجی۔ لعنتیا، ٹائم پچھ پچھ کے ٹائم ساڈی چھیڑ پاتی او۔ Thank you بھاجی۔ 12 وجے۔ خانہ خرابا، میں تے پچھلے سال دا داء لا کے بیٹھا۔ تیرے بیڑے غرق جان۔ کیوں پچھنا ٹائم؟ کیوں پچھنا ٹائم؟ کیوں پچھنا؟ کیوں پچھنا؟ کیوں پچھنا؟ کیوں پچھنا؟ کیوں پچھنا ٹائم؟ شکر ہے یار، مینوں کسے نے پچھیا کہ میں کیوں پچھنا ٹائم۔ تے رب دا واسطہ جے، جیہڑا ٹائم میں پچھنا، مینوں دس دیو۔ توں تے ٹائم پچھ پچھ کے ساڈیاں گھڑیاں دیاں سوئیاں کساتیاں۔ کیوں پچھنا ٹائم؟ او تے میں دس دیو، مینوں کوئی تے دس دیو کہ غریب the time کدوں آئے گا۔ تو ساڈے دیش توں قتل و غارت مکے گی، دہشت گردی مکے گی۔ پر مینوں تے لگدا اے ٹائم رک گیا اے۔ اج وی سن 47 اے۔ پر کیویں اودوں غیر مسلماناں نے ایتھے مسلماناں نوں شہید کیتا سی، تے اج مسلمان مسلمان نوں قتل کر رہیا اے یار۔ رب دا واسطہ اے، ذرا سوچو تے سہی۔ اوہ سوہنا دیش ساڈے بزرگاں نے کنیاں قربانیاں دے کے حاصل کیتا سی۔ نہیں پتہ تے میں دسنا۔ سینے دے وچ بلماں ٹٹیاں، قلم ہوئے سر قلماں ٹٹیاں، عزت دی ٹہنی دے نالوں ذرا بانو سلماں ٹٹیاں۔ او تاں جا کے موقع بنیا، پاکستان کوئی سوکھا بنیا، سوکھا۔ ابا، بڑا دکھی کر گیا۔ تے ہور کی؟ اک گل تے دس۔ کی بیٹا؟ ایہہ غسل خانے چ کون نہاتا سی؟ میں نہاتا ساں۔ آئندہ غسل خانے چ نہ نہاویں۔ کیوں؟ اندر لگدا کسے نے گڈی ٹھیک کیتی آ۔ کتھے موبلل پیا ہوندا، کتھے واشلاں تے کتھے پاٹیاں ٹاکیاں۔ تے باہر گلی چ نلکا لوا دیو۔ مینوں ایس بندے دیاں گلاں نے، ایس بندے دیاں گلاں نے حیران کر دتا چاچا۔ مینوں اج پتہ لگیا کہ ساڈے بزرگاں نے کنیاں قربانیاں دے کے اس ملک نوں حاصل کیتا اے۔ اج توں بعد میرے تے روٹی حرام، میرے تے پانی حرام، میں شیزان پی کے آنا۔ اور پھٹے منہ تہاڈے بے غیرت نیزیاں دا۔ چاچا جی، چاچا جی۔ ہاں، کی ہویا؟ چاچا جی۔ کی ہو گیا؟ مینوں بچا لو چاچا جی۔ ہویا کی آ؟ چاچا جی، غنڈے۔ کیہڑے غنڈے؟ چاچا جی، گڈو نہیں گڈو؟ ہاں۔ اوندا ابا مینوں نیلے بھائی دے کوٹھے تے لے جایا سی۔ آ بے غیرتو، لعنت اے تہاڈی بدمعاشی تے۔ چل توں اندر چل۔ جیہڑا غنڈا ہوگا آپے اندر آ جائے گا۔ او چاچا، چاچا، او چاچا، او توں کتھے سی؟ پورے محلے چ مشہور ہو گیا کہ توں کسے نال دوڑ گئی ایں۔ میں کسے نال دوڑ گئی ہاں؟ ہاں۔ پہلے مینوں رل کے ویچ آیا ایں تے ہن مینوں پچھ رہیا میں کتھے ساں؟ میں ویچ آیا؟ ہاں توں۔ اک گل تے دس، تیرے جیہی بے سہارا عورت نوں ویچ کے کنے نوٹ لگ گئے نیں تینوں؟ کنا کو امیر ہو گیا توں؟ تے میں تے سنیا سی مرد عورت دا محافظ ہوندا اے، پر اج اوہی محافظ عورت نوں گلی گلی، بازار بازار ویچدا پھردا اے۔ تے عورت نوں قصوروار ٹھہراندے ہو۔ کدی ایہہ سوچیا کہ عورت نوں ویچن والا وی مرد تے عورت نوں خریدن والا وی مرد ہوندا اے؟ تے جس عورت نوں ویچدے ہو، اوہ کسے دی ماں، کسے دی بھین تے کسے دی بیٹی اے۔ ماں، بھین تے بیٹی کدوں تک وکدی رہے گی؟ عورت کدوں تک وکدی رہے گی؟ کدوں تک وکدی رہے گی؟ جدوں تک اگلے خریددے رہن گے۔ ایہہ مرد تے ہوندا ای ظالم اے۔ پر مینوں قسم چکا لے، جے میں تینوں ویچیا ہوندا تے میں آپ ادھار حلیم کھا کے آندا۔ میری جیب وچ تے اک چوانی وی نہیں ہیگی۔ اللہ جانے تینوں کیہنے ویچیا تے کیہنے خریدیا۔ تیرے پیو نے ویچیا اے۔ میرا پیو؟ جیہنوں توں میرا پیو سمجھنی ایں، اوہ میرا پیو نہیں۔ اوہ میرا استاد اے، اوہنے مینوں یتیم خانے توں لے کے پالیا اے۔ کتھے ویچیا؟ او میرا گڈو بادشاہ۔ ادھر آ جا، جیہڑا توں توتلا بنیا نا، ادھر آ جا۔ او جا۔ کتھے ویچیا ایہنے تینوں؟ نیلم بھائی دے کوٹھے تے۔ کڑی نوں کوٹھے تے ویچ آئیں، جے ڈگ کے مر جاندی، تیرا پیو ذمہ دار سی؟ نہیں، کوٹھے تے ویچن دی کی لوڑ سی؟ زمین تے نہیں کم ہو سکدا سی؟ یار، میری گل تے سن پتر۔ کی گل سناں تیری؟ او پتر۔ تینوں پیسیاں دی ضرورت سی نا بے غیرت، پیسہ چاہیدا سی۔ پر میرے کولوں منگیا ہوندا، میں کسے کولوں پھڑ کے تینوں دے دیندا۔ گڈو، اپنے پیو نوں دس دے، سٹیشن تے کھڑا ہر بندہ مسافر نہیں ہوندا۔ آہو جی، کئی روزیاں چ پکوڑے کھان گئے ہوندے۔ او گڈو بادشاہ، میرے او اگے لگ، او میری تھانے لے کے، او گواہی چاہیدی۔ او میری گل، او میری کی ہویا؟ کی ہو گیا؟ تے کڑی نس گئی اے۔ او مر گئے، اوئے ساڈا۔ کیوں، کی ہویا؟ لڑکی نس گئی تہاڈے خوف توں۔ او کڑی نس نہیں سکدی۔ او گئی کیویں؟ مینوں کی پتہ، گھرے ریڑھ کے گئی اے میں۔ تے جانی، کڑی نس گئی سی۔ کون؟ نازو۔ نازو؟ ہاں۔ نازو نہیں نس سکدی، کوئی گھسیٹ گھساٹ کے لے گیا ہونا۔ اس طرح دیاں گلاں نہ کر، میں بے ہوش ہون لگی۔ آؤ، آؤ، آ جاؤ۔ مر جانے، توں کی کرن ڈیا ایں؟ میں کہیا بے ہوش ہو جا، میں کٹھی کٹھی کر کے لے جاواں گا۔ آرام کر جا، ڈیلو جیہا نہ ہووے تے ساڈے تے کی بنیاں ہوئیاں۔ میری برادری اندر بیٹھی اے، مینوں کڑی چاہیدی اے۔ آہ کھلوتی آ، لے جا۔ او پرے، ایہہ کتھوں میں لے جاواں؟ مینوں دلہن چاہیدی اے۔ نی میرا جانی، توں کوڑا گھٹ بھر۔ کچھ نہیں ہوندا، فیر کیہڑی گل اے، اپنے کم آندے نیں۔ تے صحیح ذرا، میں اگے بے ہوش ہون لگی آں۔ دس۔ نہیں ہونا ای میں۔ اوئے ساڈی جان تے بنی اے، اوہ گھراں دو دھڑیاں بے ہوش رہن آیا۔ نہیں، میں کہنی کر لے وچوں، سکھی ہو جائیں گی۔ نی ہے خیر ای سلا، میں سہاگن آں اجے۔ ایہہ دکھ بولدا ای ہونا۔ جو مرضی ہووے۔ میں جا مر جانا، داء لا کے کھلوندا اے۔ بیڑا غرق، کوئی ٹائم جان نہیں دیندے۔ تسی محلے دے مدبر او دوویں اوئے۔ اندر مولوی بیٹھا، میری برادری بیٹھی اے۔ او توں حیا کر یار۔ اسی کی کریے، برادری بیٹھی اے تے؟ اوہدی بھین دوڑ گئی اے۔ اک تے اگے پسوڑی چ وچاری، اوہنوں مزید تسی ٹینشن چ پا رہے او۔ تسی بے ہوش ہووو جی۔ او بدتمیزی نہ کرو اتھے۔ پلیز۔ دھکے کینوں دین ڈئے؟ مینوں کڑی چاہیدی، او کڑی کڈھو۔ میں ویاہ کرنا اے۔ وے بھائی، میری گل سن۔ تینوں ووہٹی چاہیدی اے نا، تے تینوں ووہٹی ملے گی، ایڈا شور نہیں پاؤنا۔ ساڈے تے محلے چ وی کوئی کڑی نہیں۔ ساڈے محلے چ تے کوئی کڑی وی نہیں رہی ہن۔ میری گل سنو، میری گل سنو۔ ویکھو نا، منڈا ہن بن سنور کے آیا اے۔ ایہہ منڈا؟ استغفار۔ منڈا ای نہیں۔ نال تے ماسٹر ریٹائر ہو گئے نیں۔ ماسٹر ریٹائر ہو گئے تے ویاہ کر لیندے نیں ریٹائر۔ نہیں، نہیں، منڈا ای اے، زیادہ زیادہ دو بیویاں وڈا اے۔ میری گل سن۔ میری گل سن۔ آ مائی۔ ہاں۔ ووہٹی کڈھ اتھے، میں دساں تینوں۔ ووہٹی کڈھ، اوہ وچاری کی کرے؟ دس ہاں۔ او ووہٹی کی چور جانی، توں اینوں پیندا کیوں نہیں؟ کینوں؟ اینوں۔ او ماردا اگوں یار۔ ہن فٹا منہ تیری بدمعاشی دا۔ میری گل سن حسینہ، بھئی اوہدی برادری آئی اے، قاضی آ کے بیٹھا اے۔ بڑی شرم والی گل اے۔ گل تے ہے۔ توں ایہدے نال ویاہ کر۔ مینوں توں تے بڑا مارے۔ اوئے، توں محلے دا مدبر آدمی ایں۔ کی کراں؟ ایس کڑی دا بھرا کوئی نہیں؟ او چل۔ بھرا بن کے دوپٹہ پا۔ چل۔ اوئے، مر، میں بھیناں جوگا ای رہ گیا۔